بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا سندي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سلطان الانبیاء والمرسلین. حمد و صلاۃ تو بعد انتہائی محبت و شفقت دلائی سادات گرامی قدر علماء عزیز شام، بزرگوں، دوستوں، نوجوان ساتھیوں اور اہلیان بنی، میرے مسکین فقیر بندے نجیب دی طرفوں تساں سارے اج دن دا سرکار دے پیار وچ جلوس کڈنا اور تھکاوٹ دے باوجود اس جامع مسجد کے اندر سرکار دا پیار لے کے بہنا مبارک ہوئے نے. آج دی اس محفل پاک وچ میرے مسکین فقیر بندے ناچیز دی گفتگو کا عنوان ہے دین اسلام دے دوسرے رکن یعنی نماز دی روشنی وچ میلاد مصطفیٰ. اللہ جل جلالہ دی پاک بارگاہ وچ دعا ہے کہ مالک المولا خلوص نیت نال دین اسلام دی نوکری کرن دی اور مسلک حق اہل سنت دی ترجمانی کرن دی توفیق عطا فرمائے. یقیناً تسی بھی دیہڑی جلوس دے وچ سرکار دے نعرے مار کے جھنڈے اٹھا کے لنگر کھا کے لنگر کھوا کے تھکے ہو سو تے او تھکاوٹ چنگی ہوندی ہے جڑی سرکار دے پیار وچ ہو جائے، کیونکہ اس تھکاوٹ دے تے تھکن دے وجہ تو جو بھی انسان محسوس ہوتا ہے وہ دیتے اللہ پاک اجر عطا فرماندا ہے. معزز سامعین، جدوں ساڈے کان لفظ دین سنتے ہیں نا تے اس ویلے اگر انسان دا ذہن سوچن والا ہوئے تے بندہ سوچے تے او دے ذہن وچ فوراً 5 چیزاں آ جاندیاں نے: کلمہ، نماز، روزہ، زکوٰۃ تے حج. جدوں یہ 5 جڑ جاندیاں نے نا تے پھر جدوں جڑ رہن نا تے جو نتیجہ بنتا ہے نا اس نو دین آخدے. یعنی اسلام دے رکن نے 5. جس طرح بندہ لفظ آکھے نا انسان، کچھ بندے دے ہوندے نا ایویں لکیر دے فقیر، کہیں ساڈے مولوی بھی ایسے انے بات دبی جا، انہاں نوں آپو کو نہیں پتہ ہوندا سی کہ آکھن لگے ہیں. یقین جانو تسی اللہ پاک دین دے تن کدے سوچے کرو، انہاں نوں آپو ہی پتہ کوئی نہیں ہوندا بھی میں کہ آکھن لگے ہوں. جے سنان والے نوں نہیں پتا بھی میں کہ آکھن لگے ہاں تو سنن والے نوں تے پھر اللہ ماشاءاللہ ہی پتا ہونا. او دی ہی وجہ ہے کہ اس دور دے اندر کوئی کچھ آکھ چھوڑے تے کچھ آکھدا پھرے، انہوں کدے کوئی روکدا نہیں، انہوں کوئی ٹوکدا نہیں. او دی وجہ یہی ہے کہ جڑا سنن والا ہے اس نے بس سنن دی ڈیوٹی ہے، اس نو سوچن دی پرکھن دی ڈیوٹی کوئی نہیں.
جس طرح کہ میں بات تو ہی سٹینڈ لے جانا دور حاضر دے وچ ساڈا وطن عزیز پاکستان ہوئے یا اللہ پاک کرم فرمائے ساڈا کشمیر تے مقبوضہ کشمیر بھی آزاد ہو جائے، ایک عجیب جی کیفیت ہے کہ خطابات دے اندر، تقریراں دے اندر، واز دے اندر ہر بندہ یہ پیا آخدا ہے جی عقیدہ ٹھیک کرو، عقیدہ ٹھیک کرو، فلانے دا عقیدہ ٹھیک نہیں، فلاں ہو گیا، فلاں ہو گیا، فلاں سنی نہیں۔ میں مسجد بہ کے ممبر دے بہ کے اعلان کرنا جڑا یہ آخدا ہے نا انہوں آکھو اہل سنت دی عربی چ تعریف لکھ دے۔ بنی والے گل توجہ نہ سننا نہیں، انہوں آخو تو عربی وچ نا تعریف لکھ دے اہل سنت دی کہ تعریف اہل سنت ہے کون، وہ دی تعریف کیا ہے۔ پہلی گل تو انہوں لکھنی نہیں آتی، انہوں آخو لا پنجابی چ دس چھوڑ، تے جے اس نے لکھ دیتی تو پھر وہ دی روشنی چ تسی ویکھنا ہے کہ فلاں جے وہ دی روشنی تسی ویکھو گے نا تے پھر تانوں اے کاکے نا جڑے اے کاکے بچے یہ بھی تانوں اہل سنت دسن گے۔ ساڈے بچے، ساڈے جوان، ساڈیاں مائیاں، ساڈے بابے بھی تانوں اہل سنت دسن گے، کیونکہ دور یہ آ گیا ہے کہ جڑا خود چور ہے نا، خود چور ہے، اس نے ہی بہت چور چور رولا پایا ہے۔ اس واسطے میں یہ کہنا ہونا استاد صاحب کہ انہاں جڑے ساڈے مذہبی ٹھیکیدار انہاں نال تے سیاسی سیانے جڑے اپنے ووٹ وڈاندے نا تے اپنے ہی بندیاں نوں باہر وکڑ دے۔ مولا سامعین قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ۔ کوئی کسی نو کی آکھ سکتا ہے؟ ساڈے پاک نبی جی نے فرما چھوڑیا ہے مسلمان وہ ہے، مسلمان وہ بندہ ہے جدی زبان تو جدے ہاتھ تو دوسرا مسلمان بچیا روے، نہ کسی دی زبان تو دوے نو تکلیف پہنچے نہ ہاتھ تو پہنچے۔ تے جڑا کسے بندے دا تان و تشنیع کردا ہے تے ایویں کون سمجھے ایویں جیڑا بھی آئے گا نا تسی کہتے تھے کہ نکے تو علاقے بڑے ملک تک وہ پہلا یہ سسٹم شروع کرے گا میرے تسی علاقے دے، اس واسطے میں نے تانوں کوئی چار گلاں پہلا سنا جا ایویں فلانا ہو گیا، فلانا ہو گیا، فلانا ہو گیا، جبکہ سرکار نے فرمایا مومن دی نشانی یہ ہے وہ اکھ تکے تے پھر تصدیق کرتا ہے، تے جڑا سنے تے اگوں ڈریا رہے تے ڈر جائے وہ منافق ہوتا ہے۔ وہ کون ہوتا ہے؟ منافق ہوتا ہے۔ اس واسطے مولا سامعین ہر ایک بندہ لگے، ہر ایک بندہ لگے وہ عقیدہ عقیدہ تے شاید میں تے یہ اگوں لگا اسٹیپ پیش جاواں لگا کہ صرف بندہ گل ہی پہلا عقیدہ عقیدہ ہوندا کی ہے، عقیدہ ہوندا کی ہے، عقیدہ آدھی کنوں بندہ سنیارا ہوا ہی نہ سونے دے بحث کر چھوڑے۔ اس واسطے ان گلاں نوں مد نظر رکھ کے جیڑا بھی کوئی خطیب آئے انہوں آکھو کہ تسی یہ گل نہیں سانوں تسی کوئی گل سنا جاؤ، ساڈے ذہن دماغ وچ کوئی گل پا جاؤ۔ اللہ پاک نے دین وسیع بنایا ہے، شین شریعت دے دروازے اونچے، وہ بات جڑی ہے اس بات تے آپ جانا چاہیے۔ معزز سامعین جس ویلے اسی لفظ سننے دین تے 5 گلاں بچیوں نوجوانوں ساڈے ذہن چ آؤندیاں نے فوراً یہ دماغ وچ گل سوچیا کرو۔ اکھ دتی اللہ ویکھن واسطے، نک دتا سونگن واسطے، زبان دتی بولن واسطے، ہاتھ دتا کوڑن واسطے، پیر دتا دوڑن واسطے، تے دماغ دتا تھوڑے جے بول رہے ہو سوچن واسطے، تے جیڑا کام ہوئے نا جس جز دا او دے نال کو وہی لینا چاہیے تے سوچیا کرو۔ معزز سامعین کنا دے کچے کدے نہ ہویا کرو، دین دا نال بھی یہ تے 5 گلاں دین چاہندیاں نے، کلمہ،
نماز روزہ زکات تے حج جیڑا انہاں دا انکار کرے نا وہ تے کافر ہو گیا تے جیڑا انہاں دا عمل نہ کرے وہ گناہگار ہو گیا. گل سمجھ آ گئی؟ جیڑا اس تے آکھے نماز ہے ہی کوئی نہیں، کلمہ ہے ہی کوئی نہیں، حج ہے ہی کوئی نہیں، وہ تے کافر ہو گیا. تے جیڑا آکھے سب کچھ ہے پر وہ اس تے عمل نہ کرے وہ گناہگار ہو گیا. کافر اور ہوتا ہے تے گناہگار. جس طرح میں اور بھی مختار صاحب بیٹھے نے، کر صاحب بیٹھے نے، شاہ جی بیٹھے نے، یہ سارے گلوی صاحب بیٹھے نے، اپنے اس دور دے میں گفتگو کروں گا تھوڑے ٹائم سے بڑھتا جاؤں گا. اس دور دے وچ اس وقت جا ہون وقت آ گیا ہے. تسی اجلاس وچ جانے تسی دماغ نال سوچو نا، جس جیڑا بندہ اپنی جدی پسند نہ ہوئے، جیڑی شے پسند نہ ہوئے وہ حرام ہو گئی. ولا حول ولا قوت. جیڑی اپنے طبیعت نو پسند نہ ہوئے جی حرام ہے، تے جیڑی پسند آ جائے یہ حلال ہے. اللہ حال تے حرام صرف اللہ تے اللہ دے رسول نو حق حاصل ہے. مولوی صاحب فوراً نمبردار جی بندے حرام کر دیں، حلال ہے حرام ہو گیا، حلال ہو گیا. حرام کسی شے دی حرمت تے کسی شے دی حلت، حلال تے حرام کرنا یہ فقط دو ہستیاں میں اختیار ہے، ایک اللہ ہے ایک اللہ کا رسول ہے. کسی صحابی نو بھی کسی نو حرام کرن دا حق حاصل تے مولویاں نو ہے. سمجھا جی؟ حرام تے حلال فوراً منہ چکاڑ دینا بڑا سوکھ ہے. اللہ اور اللہ کے رسول نو حق حاصل ہے. تے کوئی بھی شے دی حرمت اودوں ثابت ہوندی ہے جدوں نص قطعی ہوئے. نص قطعی کینو آدن؟ اللہ دی محکم آیت ہوئے کہ وہ آیت ایسی واضح ہوئے کہ 8 سال دے بچے نو بھی سمجھ آ جائے، 100 سال دے بڈھے نو بھی سمجھ آ جائے. انہوں آدھے نے نص قطعی یا حدیث سیاح، یا حدیث سیاح. اپنی طبیعت نال اپنے ذوق نال کسی نو حرام کرنا لا تے حلال قرار دینا لا خود بڑا بہت بڑا گناہگار ہے. تو تم فوراً سکتے ہو. ہاں ایک لفظ اور استعمال ہوتا ہے جائز، تھوڑے جو بولے ہوتے ناجائز. یہ ایڈی بڑی ٹینشن کوئی نہیں جی. ہے جائز ہے جی، سروں ننگے ہو جائیے تو نماز جائز ہے یا ناجائز ہے جرا لفظ آ دے ہو. جائز تے ناجائز کسی شے دا ہونا یہ کوئی ایڈی بڑی گل نہیں. کی ہے تعریف جائز دی؟ جی منو پسند ہے، جیڑی پسند ہوئے انہوں بندہ جائز کہہ دینا جی جائز. تے جیڑی نا پسند ہوئے تے ناجائز، اس تے کوئی ایلیگیشن نہیں لگتا. کہ مثال میں تسی سوچی پہ گئی سی میں مثال پیش کرا. مثال دے دور تے اسی جس گھر بنی روٹی کھانی ہوئے روٹی اتھے ہوئے کسٹرڈ. تے ساڈے میرے پیر بھائی نے، میرے تو وڈے بھی نے، مختار سیالوی صاحب، انہاں نوں ہوئے شوگر. مثال لگا دے دماں نوں شوگر کوئی نہیں. میں انہاں نوں آکھاں بار بار جناب میرے پیر بھائیوں بڑے عرصے بعد ملے ہو، کٹھے میز دے ہوئے ہاں تے جناب تسی بڑا چنگا بنے ہیں کسٹرڈ دے کھا لو. یہ آخر سرکار ناجائز ہے، میرے واسطے ناجائز ہے. میں ہاں جناب سواد بڑے بنیاں دے وچ کیک بھی پائے. یہ آخر نہیں شاہ جی دسیا میرے واسطے ناجائز ہے. جنہیں تیسری باری پھر آکھاں یہ پھر آخر سرکار شاہ جی سید بادشاہ ہو، نبی دی آل اولاد ہو، تھوڑے آنکھے دا نا تا نہیں ہوندی پر میرے واسطے ٹھیک نہیں. تے جو میں ایک رکابی کھا رہا تے نمبردار نے آخر شاہ جی خالص دودھ پہ ایک اور تے میں اور کھا جاؤں. یہ آخر شاہ جی 2 چمچہ ماڑی مرضی تے ہن جاؤ میں وہ بھی کھا جا. تے ویکھن والا بندہ آکھے بھی مولوی تے وہ بھی مولوی. اس کھادی دی چمچ ہی نہیں لائی تے اے مولوی 3 پیالیاں رگڑ گیا ہے.
گل وہ بھائی جی سمجھا رہے میں آخا مختار صاحب تسا واسطے جائز کیوں نہیں آخر شاہ جی شوگر ہے تو میں کیوں ترے رگڑ دیا میری شوگر کوئی نہیں لو ہے تو مٹھا کھان دا لیول دا رہنی ہے اس واسطے جڑا ہوتا ہے نا پسند تے نا پسند جائز بھئی میری طبیعت نہیں مندی تے جے تیری طبیعت نہیں مندی تے جس دی مندی ہے انہوں تے کھان ہوئے یہ ہوتا ہے جائز دے تھوڑا جو بولے جائز دے جائز دے وہ جگہ یہ تو آٹے بڑا رولا پہ ہے کہ عجیب قسم دی گل ہے ایک ہے مبارک اتھے بھی آ گیا اس نے ساری قسمہ کے مولوی چڑھے ایک آدھا نجائز دو آدھا جائز ایک آدھا حلال دو آدھا حرام تیسرا آدھا واجب تیسرا آدھا کوئی نہیں جو کرنا دے بھی اسی کچے ہوئے میں بھی گل کراں گا مولا صاحب اسلام نماز بذات خود ایک فرض ہے نماز کی فرض تے فرض ہوتا ہے جہاں انکار جڑا کرے وہ کافر ہوتا ہے جڑا عمل نہ کرے وہ گناہگار ہوتا ہے تے ایسا گناہگار ہے کہ یہ جڑا فرض شے ہے نا فرض چیز اس دے بارے وچ اللہ پاک نے اللہ جی نے محشر کو کھلا کر پوچھ لینا ہے میں فرض کیتا سی میرے یار سمجھایا سی ابو علماء نے وہ پہرا دیتا سی تے بار بار تو انہوں آکھا سی تسی عمل کیوں نہیں کیتا نماز بذات خود فرض ہے اور ایسا فرض ہے ایسا پیارا فرض ہے ایدے وچ داخل ہونے واسطے پہلا جے ہاتھ تو بھی ہے نا اس فرض دی ادائیگی دی نیت نال تے ہتھاں دے گناہ معاف سبحان اللہ جے کلی کریے تے جیب دے گناہ معاف جے منہ تو بھی تے چہرے دے گناہ معاف جے تو پیر تو بھی تے پھر جتھے ناجائز جگہ غلط جگہ ٹور کے گئے ہو تے غلط راستے نال گئے ہو انہاں پیراں دے گناہ معاف تے جیوں بندہ نماز وچ نیت کر کے کھلو جاندا ہے تے اللہ پاک فرشتیاں نوں حکم دیندا ہے او بندے دے گناہ پانڈ بنا کے سر تے بن دیندے نے جلے رکوع وچ جاندا ہے تے پانڈ غائب ہو گئی تے جدوں سجدے تے سر گیا تے رب دے بندہ قریب ہو گیا سبحان اللہ رب دے بندہ قریب ہو جاتا ہے ہن اگر بندہ ہوئے دنیا دار وہ آدھا جی میں ایم ایل اے دے قریب ہو جاؤں جڑا وہ ایم ایل اے ہوندا وہ آدھا میں وزیر دے قریب ہو جاؤں وہ جڑا اگو ہوندا آدھا وزیر اعلیٰ دے قریب ہو جاؤں وہ آدھا میں وزیر اعظم دے قریب ہو جا یہ ساری مخلوقاں نے تے جدوں سجدہ کری دے نا اس ویلے بندہ خالق دے قریب ہو جا سبحان اللہ نعرہ تکبیر موضوع سمجھنے نماز ایک ایسا رکن ہے دین اسلام دا کہ ایک غریب دے بھی تے امیر دے بھی تے غریب دے بھی یہ اللہ پاک دی پاک ذات نے بندے تے اپنے یار دے امتی تے 5 ویلا ہے اس نو فرض کیتا ہے 5 ٹائم 24 گھنٹے 5 ٹائم سجدہ کرنا ہے نماز پڑھنی 5 نمازاں دا ٹائم کٹھا کریے نا تو اللہ دے بندے ہو تے مسلمانوں تے نبی دے وفادار غلاموں یہ ادھا گھنٹہ بنتا ہے جس طرح اسی تے تسی پڑھنے ہیں کتنا ادھا گھنٹہ بنتا ہے دن رات دے 24 گھنٹے 24 وچوں 3.5 گھنٹے جس دیتے نے وہ آدھا ہے ادھا گھنٹہ تو منہ دے بندے نے کس بنایا ہے اللہ ایسا جی میں نماز دے کہانی پابند ہے شہری نماز دی گل نہیں کرتے شہری 5ویں پڑھتے سی تو دی نماز پڑھنے ہیں پہ تے گل کرنے ہیں تے تان پڑھنے ہیں میں تا مچاک ساڑھے کو پنڈا اتھا کھلوتے ہیں جنازے تو بعد ہی قبر دے تے 4-5 دنیا دار بندے آگئے تے او آدمی اے جنی 10 پولیاں نا یہ بنائی سی انگریزاں
ਤੇ ਅੰਗਰੇਜ਼ਾਂ ਨੂੰ ਸਾਡੇ ਵਡੇਰਿਆਂ ਆਖਿਆ ਵੀ ਤੁਸੀਂ ਮਹਿਫਲਾਂ 'ਚ ਬਵਿਆ ਕਰੋ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਵੀ ਇਹ ਟਾਈਮ ਬਹੁਤ ਜ਼ਾਇਆ ਕਰਦੇ ਨੇ, ਨਮਾਜ਼ ਰੋਜ਼ਾ ਦੱਸਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਤੇ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਦੱਸਦੇ ਰਹਿੰਦੇ ਨੇ। ਮੈਂ ਕਿਹਾ ਵੀ ਉਸ ਬੰਦੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਗੱਲ ਠੀਕ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਠੀਕ ਨਹੀਂ। ਬਾਕੀ ਸਾਰੇ ਆਖੇ ਨਾ ਆਖੋ ਠੀਕ ਹੈ ਠੀਕ ਹੈ। ਹੁਣ ਜੇ ਮੈਂ ਕਿਹਾ ਨਮਾਜ਼ ਪੜਿਆ ਕਰੋ, ਰੋਜ਼ਾ ਰੱਖਿਆ ਕਰੋ, ਹਜ ਕਰਿਆ ਕਰੋ, ਜ਼ਕਾਤ ਦਿਆ ਕਰੋ, ਮਾਲ ਲਈ ਹੈ ਬੁਲਾ ਤੇ ਤੁਸੀਂ ਆਨੇ ਸ਼ਾਹ ਰੱਖ ਕੇ ਕੀਤੇ ਗੱਲ ਸਮਝਾਈ। ਮੈਂ ਅੰਗਰੇਜ਼ ਵਾਸਤੇ ਤਾਂ ਠੀਕ ਤੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਠੀਕ ਨਹੀਂ। ਉਹਨਾਂ ਵਾਸਤੇ ਮਹਿਫਲ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਗੱਲ ਦੱਸੀ ਜਾਏ ਤੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਠੀਕ। ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਸਾਨੂੰ ਅੱਗੇ ਹੀ ਪਤਾ ਹੈ ਅਸਾਂ ਸਵਾਦ ਦੇਣਾ ਵੀ ਹੈ ਤੇ ਸਵਾਦ ਲੈਣਾ ਵੀ ਹੈ। ਅਸੀਂ ਸਵਾਦ ਵਾਸਤੇ ਕਰਨੇ ਆ। ਜਿਹੜੀ 3-4 ਘੰਟੇ ਹੈ ਨਾ ਮਹਿਫਲ ਸਾਡੀ, ਇਹ ਮਜ਼ੇ ਵਾਸਤੇ। ਸਾਨੂੰ ਅੱਗੇ ਹੀ ਪਤਾ ਹੈ ਅੱਲਾ ਹੈ, ਸਾਨੂੰ ਅੱਗੇ ਹੀ ਪਤਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਉਹਦੇ महबूब ਨੇ। 3.5 ਘੰਟੇ ਅਸੀਂ ਮਖਲੂਕ ਵਾਸਤੇ ਤੇ ਬਾਕੀ ਕੰਮਾਂ ਵਾਸਤੇ ਕਰਨੇ ਆ ਤੇ ਅੱਧਾ ਘੰਟਾ ਬੰਦੇ ਨੂੰ ਕਿਸ ਬਣਾਇਆ ਹੈ? ਸ਼ਾਬਾਸ਼। ਥੋੜੀ ਜਿਹੀ ਗੱਲਾਂ ਕਰਕੇ ਮੈਂ ਗਿਆ ਕੀ ਜੀ ਅੱਲਾ ਨੇ ਬਣਾਇਆ। ਸਾਰੇ ਸਿਸਟਮ ਅੱਲਾ ਫਿੱਟ ਕੀਤੇ, ਇੱਥੇ ਸੁਣਨ ਦਾ, ਇੱਥੇ ਵੇਖਣ ਦਾ, ਇੱਥੇ ਸੁੰਘਣ ਦਾ, ਇੱਥੇ ਬੋਲਣ ਦਾ, ਇੱਥੇ ਧੜਕਣ ਦਾ, ਤੇ ਵਿੱਚ ਖਾਣ ਪੀਣ ਵਾਲਾ ਸਾਰਾ ਸੌਦਾ ਤੇ ਫਿਰ ਸਿਸਟਮ। ਇਹ ਸਾਰਾ ਬਣਾਇਆ ਅੱਲਾ। ਪਰ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦੀ ਕਾਲ ਆਉਂਦੀ ਹੈ تو جو اللہ دی گال آمدی ہے تے پھر اسی جس بنایا ہو دیا اللہ کدے نہ گئے تے اللہ پاک نے فرمایا وما خلقت الجن والانس الا ليعبدون۔ اللہ فرمایا وہ جنہ تے انساناں نو اساں بنایا ہی عبادت دی خاطر ہے، بنایا ہی عبادت دی خاطر ہے۔ عبادت دے دو جز نے ادب مستفادہ، ادب مستفادہ تے سجدہ خدا دا۔ سمجھا گئی؟ لیکن وہ سامین ایس تو سارے کو موبائل ہے، وہ بے جان ساڑھے بھی جان۔ او دا سسٹم ایسا ہے جس ویلے جس بھی تسی فیس بک کھولی ہوئے یا نیٹ کھولے آوے، جس ویلے موبائل دے کال آ جائے نا وہ باقی سسٹم آؤٹ کر کے صرف کال ہی سن کر سناتا ہے۔ پہلے سمجھا سکیا شاید موبائل ہے نا، موبائل بے جان ہے، لیکن ادھر ایک نظام ہے، انہوں بنایا گیا کال سنن واسطے تے کال سنان واسطے۔ یہ جس بھی کمرے چل گیا ہے نا، پویں فیس بک، پویں نیٹ، پویں دوسرا اس نے کوئی فلم لائی ہوئے یا کوئی نعت بھی لائی ہوئے، قوالی لائی ہوئے، فوٹو لگے ہو چھکن وچ کال آ جائے، سارے سسٹم آؤٹ کال سنے گا، کال سنائے گا۔ تے اسی کنو کنو دسنا میں راز دیا گلا سانو بنایا اللہ نے اپنے واسطے۔ اللہ دی کال آ گئی، اسی اپنا سسٹم جاری رکھنے ہاں، موبائل کو لی مات ڈالو، باقی جو لمتا رہنے ہاں۔ یہ سارے سسٹم ختم ہو جاتے، صرف کال جو اصل مشن ہے اس نے پورا کرتا ہے۔ اگر انسان اپنے اصل مشن دے آ جائے نا، پھر انسان دے نال بھی شاہی کوئی نہیں۔ فرشتے سے بہتر ہے انسان بننا، مگر اس میں لگتی ہے محنت زیادہ۔ مولا سامین، نماز خود فرض ہے، اس دے فرض دے صحیح ہونے واسطے اگوں فرض نہیں، اگوں فرض نہیں، اگوں فرض نہیں۔ مسجد ہے نا، مسجد کو تعمیر کرنا ہے تے سرکار نے فرمایا جیڑا بندہ مسجد وچ تتر دے گھونسلے جتنا بھی حصہ لوے نا، اے تترے دے گھونسلہ، چڑی دے گھونسلہ، ادھے گھونسلے جیسا جتنا بھی حصہ لے لوے نا، اللہ پاک اس نے جنت دا حقدار بنا دے گا۔ میں بڑی بات کر رہا ہوں، جتنا سارا بھی حصہ لے لوے اللہ انہوں جنت دا حقدار دے وارث بنا دے ہے۔ پر جے پیسے لال دے ہون سے یہ شرط ہے، بندہ جامعہ مسجد بنا دے ہے
تے ٹرپل منزل بنا دیا ہے تے پیسہ سارا آرام دا لا دیا ہے، اس دا پیسہ مسیتی لگ بھی گیا ہے تے جنت لبنی بھی کوئی نہیں، جنت لبنی بھی کوئی نہیں. یعنی کہ کسی فرض دے صحیح ہونے واسطے اگوں ہی فرض ہوندے نے. نماز بذات خود فرض ہے، نماز پڑھنا فرض ہے، ہر مسلمان دے فرض ہے، لیکن نماز دے صحیح ہونے واسطے اس دے وچ فرض نے. آگے میں اپنی جانتے اس دے وچ فرض نے. مثال دے طور تے نماز فرض ہے، اس دے وچ سجدہ فرض ہے. یہ دے وچ سجدہ کرنا فرض ہے. اگر سجدہ تسی نہ کرو یا رہ جائے تو پھر نماز نہیں ہوندی، پویں سجدہ صاحب پہ کرو، نویں سروں پڑھنی پیندی. تے سجدہ صحیح کنج ہوندا ہے؟ بندہ سجدے سے لگ دیا ہے، پچھو دوئے پیر چک چھوڑا ہے، سجدہ ہو جاتا ہے. تے جے دوئے ہاتھ چک چھوڑا ہے پھر تے جے ناک لائی رکھا ہے تے متھا چائی رکھا ہے، پھر بھی نماز سجدہ نہیں ہوندا. نماز دے صحیح ہونے واسطے سجدہ فرض، سجدے دے صحیح ہونے واسطے انہاں پنجاں اعضاواں دا زمین تے لگنا فرض. جس طرح ساڈے پیر جڑ گئے نا جناب مدینے شریف، شیخ الاسلام والمسلمین خواجہ محمد قمر الدین سیالوی لجپال غریب نواز، آپ جڑ گئے تے آپ بڑے عزت والے، لیکن جسلے جالی دے قریب بیٹھے تے موج آ گئی، پیار آ گیا تے آپ نے اللہ مد کر جالی نو چوم لیا. جالی نو کیا پیار دے دیتا، جالی چوم لئی. جنہاں جالی چوم لئی نا میرے مرشد پاک پیر سیال جالی چوم لئی دے کول کھلوتے سی شرطا، اس آخیا ہاذا شرک وانت مشرک، اے چمنا شرک ہے تے تو مشرک ہو گیا ہے. آپ پتہ نہیں کس کیفیت تھی، بڑی بے پرواہ، بڑی عاجزی دا بادشاہ، علم دا شہنشاہ ہے پیر سیال خواجہ قمر الدین، عشق دے بھی بادشاہ نے عبدل خواجہ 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 محمد قمر الدین سیالوی رحمت اللہ تعالیٰ علیہ. آپ بڑے علم دے، لیکن پتہ نہیں کی وقت آ گیا مختار صاحب کے آپ جلال بھی چاہ گئے، موج بھی چاہ گئے، تے آپ نے ارشاد فرمایا نہ اے چمنا شرک ہے تے نہ اسی مشرک ہاں. انہیں آپ کو گل کی تھی، آپ نے کوئی جواب دیتا، جس نے جواب دیتا وہ لاجواب ہویا تے انہیں آخیا منو دے قائل کر لیا تسی مطابق بولا چلو. یہ کہتے ہیں نا شروع تے انہوں کا پتہ نہیں ہوتا، ساڈے بھی مولویوں جائیں شروع تے پتہ کوئی نہیں تے فتوی لائی جانا. وہ فتوی بڑی شے ہے، ساڈے بہت لوگ مفتے جو مفتی نے تے تساں بنائے انجی مفتی صاحب، انجی مفتی صاحب، انجی مفتی صاحب. کئی مفتیاں نے بہت سر تے رکھے ہے. اللہ حضرت دا پورا فتاوا رضویہ پڑھنا ہی نہیں کہیں نو آمدہ. یہ بھی میں تم کر دساں، میں اس لہجے آگے میں اللہ حضرت دا فتاوا رضویہ کہیں نو پڑھنا ہی نہیں شانی آمدہ، کہیں نو خود پڑھنا ہی ایڈا اوکھا لکھے اپنے پڑھنا ہی نہیں آمدہ. تے معزز سامعین جنہیں ایک جلد پڑھ دے وچوں 4 مسئلے پڑھ دے آخر مفتی ہو گئے. اللہ حضرت عظیم البرکت شہنشاہ یہ عشق نے ساڑھے سر دا تاج نے، پر شریعت وچ حجت کوئی نہیں. تو سن چمبکے گل کوڑی لگی، کسے مولوی کو پوچھے تو پوچھے مولوی کو، علامے کو پوچھے علامے کو نہ پوچھ ہوئے. شریعت وچ حجت اللہ حضرت نہیں، مسلک وچ حجت ہے. کئی بندے گل پڑھ لگنی ہے، گل یہی ہے، گل علمی بات ہے، علمی بات شروع ہوگی. اللہ حضرت ایک مجدد دین و ملت نے آپ کی حیثیت شریعت بھی ایک عالم دین دی ہے، عالم دین دی حیثیت ہے. بلا سوچو ہاں تہاڈا دین کیڑا ہے؟ تہاڈا دین اسلام ہے،
تہاڈا مذہب انفی ہے، مذہب انفی ہے، مسلک اہل سنت ہے، تے مشرب بریلوی ہے. کئی نہیں پتا ہوتا مذہب کیا ہوتا ہے، فتوے تے فتوا دے جائیں. اعلی حضرت عظیم البرکت شاہ احمد رضا خان فاضل بریلوی عشق دے بادشاہ نے تے مسلک حق اہل سنت وچ سنی مشرب رکھن والے واسطے قابل تقلید ہے نا، حجت کوئی نہیں. اللہ حضرت اسلام وچ تھوڑے بولے ہو بولے تو چاہیے بھی تسی من لگاتار نہ مہینے 4 واری بناؤ، پھر میں بھی گلاں کراں، پھر سواد آوے، پھر تھانوں سمجھ آؤ، پھر سمجھ آوے. پیر ملک علی شاہ صاحب شریعت وچ حجت کوئی جل کوئی، داتا صاحب بھی شریعت وچ حجت کوئی نہیں. تے کئی بندے آتے نے کہ جناب جے وہ بندہ سنی کوئی نہیں جڑا اللہ حضرت دی مندا کوئی نہیں، جڑا اللہ حضرت دی مندا سنی نہیں، اللہ سی تے الحمدللہ مننے ہاں، تے پھر تسی کلے نہیں ہو. اللہ حضرت نو تے اللہ 200 سال نہیں ہوئے، تے پھر سنیت اللہ حضرت تو شروع ہے. تے پھر داتا صاحب کون ہے، تے 11ویں والا پیر کون ہے، تے بابا فرید کون ہے، تے میرا مرشد پاک خواجہ اجمیری کون ہے، تے پھر شاہ سلیمان توسوی کون ہے. شاہ سلیمان توسوی بھی اللہ حضرت تو پہلا ہوئے. اللہ حضرت نو جڑا نام مننا سنی نہیں، یہ مطلب ہے سنیت اللہ حضرت تو شروع ہوئی ہے. اللہ حضرت تو سنیت شروع نہیں، اللہ حضرت سنیت وچ نہیں. کتے آخری ہیں تو سبحان اللہ، سبحان اللہ. جی اللہ حضرت تو سنیت شروع ہوئی نا تو پھر تسی کلے نہیں ہو. اللہ حضرت نے اہل سنت دا کام کیتا ہے، تبر صغیر وچ کیتا ہے، تے عشق دی لے کے کیتا ہے. مولا سامین میں کدے جڑیاں اوکھیاں گلاں نہیں سی کیتیاں، لیکن وقت آ گیا ہے، یہ میرا فرض منصبی بنتا ہے. اس واسطے مولا سامین جی اے فکر اللہ حضرت، فکر اللہ حضرت نہ ویکھیا کرو، افکار اللہ حضرت ویکھیا کرو. سبحان اللہ. فکر مطلب ہے کہ آپ دا ایک نظریہ، اللہ حضرت دا ایک نظریہ نہیں، 101 نظریہ ہے. فکر اللہ حضرت اگے نہ رکھو، افکار اللہ حضرت اگے رکھو. سبحان اللہ. افکار اعلی حضرت اگے رکھو. معزز سامعین اس واسطے میرے مرشد پیر سیال آپ بتاوے کو لگے، بتاوے کو لگے وہ جڑا پٹواری دا اگوں منشی ہوتا ہے نا، جڑا اگوں منشی ہوتا ہے نا وہ پٹواری نہ بہت گلا کرتا ہے. کون تم سمجھائی یہ پٹواری دے خیر مت نہ کرے. پٹواری دا منشی ہوتا ہے، اس دا اگوں پھر ایک ہوتا ہے بستہ چکن والا، تب بندے اتھوں گل توڑنی ہوتی. تو شاید جناب وہ پٹواری اتنیاں نہ کرے جتنیاں اس نہ چھوڑ دے. یہی حال ہے ساڈا. ساڈا مسئلہ کی عجیب نہ حج تے ٹر گیا ہے. گھر کو آگ لگ گئی کر کے چراغ سے، گھر کو آگ لگ گئی کر کے چراغ سے. بخری اکھیاں تو پاجو کا بہ ہو، تو ایویں تو ایویں تو ایویں تو ایویں. تسی کوئی سارے ساڈے ہو، سارے سارے ساڈے ہو. مولا سامعین فرض نماز دے وچ فرض نے ساڈے مرشد پاک پیر سیال آپ مطابق نال گل کیتی وہ بھی لاجواب. اگوں مسجد نبی وچ بیٹھا ہوندا ہے 3 قاضیاں دا بینچ، پہلا ہوندا شرطا، شرطے تو اوپر متاوا، متاوے تو اوپر 3 قاضی ہوندے نے. جنہاں قاضیاں کول کھڑیا کہ جی اے بابا جالی بھی چومدا ہے تے آندا ہے میں مشرک بھی کوئی نہیں. جس ویلے انہاں 3 نے سوال کیتے، آپ نے 3 نوں لاجواب کیتا. انہاں آکھیا جی 5 دا بینچ. سبحان اللہ. اور رولا بھی پہ گیا مدینے شریف. 5 قاضی اکٹھے ہو گئے، آپ جنازہ سامنے آئے تے آپ نے جج کر لیا بھی یہ دماغ دے ہے، بخاری دے ہے، مسلم دے ہے، پر بالعشق نبی جو پڑھتے ہیں بخاری آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری. وہی نہ وہ حدیثاں دے عربیاں رٹیاں ہیں نا، پر وچ محض کا کوئی پتہ نہیں کہ وچ کے ہے. جیسے میں تو بدام سمجھا گیا سے یاد ہے، بنی علی بدام یاد ہے، کون یاد ہے؟
यही तो गल है ना। बदाम एक होंदा है बदाम, उहदे उपर होंदी है छिल्लड़, उसकी बदाम आने, उहदे विच होंदी है गिरी। एक होंदा है बदाम, एक होंदा है आयले बदाम। बदाम दा छिलका, ओहदे विच गिरी, गिरी विच तेल। कईयां दी नजर छिल्लड़ दा है, वो छिल्लड़ दी बदाम समझ नहीं। कईयां दी नजर बदाम ते कईयां दी नजर बदाम दे विच जिहड़ा तेल है ना, वो दिसदा कोई नहीं होंदा है। कईयां दी नजर उस ते कईयां दी जिहड़ा वो बदाम रोगन पी जाए ना ते कब्ज टूट जानी है। कईयां दी नजर उस ते आम दी नजर बदाम दी छिल्लड़ दा है ते ओ जिहड़े उलमा ने उन्हां दी नजर बदाम दा है ते जिहड़े खास ने उन्हां दी नजर बदाम ने तेल दा है ते जिहड़े खास और खास ने उन्हां दी नजर बदाम दे तेल दे नतीजे दा है। फर्क है ना, हर एक लेवल फर्क है। इस वास्ते बहुत सारी वो आपने जिला वो बंदे के आपने सजाज कर ले भी ये सारी फारगन, तो आपने फरमाया कोई और तरीका इख्तियार करना पैना। आपने इरशाद फरमाया मैं तुम्हारे नाल मुनाजरा करना, मुझे 2 नफल पढ़ने की इजाजत दियो। उन्हां का बाबा पढ़ दे। आपने 2 नफलों की नीयत की ना, तुम्हारे पीरां दे पीरां दी गल उन्होंने सामने नीयत की थी। आपने क़याम किया, तकबीर तहरीमा आखी, क़याम किया, रुकू किया। जब सजदे च गए ना तो सजदे वाली थान चुमिया ना, नक लाया ना मत्था लाया। दूई बारी फिर चुमिया, दूसरी रकात शुरू, उन्हें पंजां दी मुंह जेड़िया, उन्हें आख्या एवं ही शुरते के मुताबिक ते काजी फड़ के ले आए। इस बाबे का तो दिमाग काम नहीं करता। उन्हें दूसरी रकात ना दी ना, दूसरी रकात नहीं दी ते आपने फिर चुमिया, दूसरे सजदे फिर चुमिया तो अद्धा ही हाथ पढ़ के सलाम फेरिया तो आपने फरमाया गल करो। उन्हें आख्या बाबा तेरे नाल गल के करिए, तुसीं तशरीफ लै जाओ, तुहाडा दिमाग खराब है। आप भी साहब ने फरमाया क्यों खराब है? उन्हें आख्या तुहानू सजदा करन दी जांच नहीं। समझो गल मेरी, तुहानू सजदा करन दी ही जांच कोई नहीं, तुहानू सजदा ही तुहाडा सही नहीं, सजदा करना आउंदा नहीं तो साडे नाल बहस करनी। आपने फरमाया यही तो मैं 50 दिहाड़ियां तो लगिया समझान भी सजदा चुमन नाल नहीं होंदा, नक ते मत्था लाण नाल होंदा है। या रसूल अल्लाह, भी कुर्बान है, जान भी कुर्बान है, जान भी कुर्बान, जान भी कुर्बान, जान भी कुर्बान। लजपाल लजपाल पीर सियाल, पीर सियाल, लजपाल पीर सियाल, पीर सियाल, पीर सियाल, लजपाल लजपाल। और मेरे इस वीर ने नारा मारा है अज़मत रसूल पे जान भी कुर्बान है। तब बड़ी बात है तो जिदा ज़हन क्लोज आखिदा जान अज़मत रसूल पे जान कुर्बान है, नमाज कबूल नहीं। जिन्हें छोटी सोच रखी उन्हें ताना मार छोड़ना, उसे नहीं देखना इस बंदे नारा तो मार छोड़े। और कई बंदे महफिल विच आए होंदे ने जो आदमी जी तू जाच भी तू ऐ कर गया, तू ऐ कर गया, भावें गल्लां करदे जो आया ते है ना, गल कोई समझाई आया ते है। असी नबी दे नारे ते मारने आ, भावें जाच नहीं ते नारे मारते रवांगे, जाच आ ही जाएगी। बेशक इंज नजर रखनी चाहिए, नारे मारते रवांगे जाच आ ही जाएगी। उन्हें मेरे मुख्तार साहब बैठे ने इमरान शाह के कदे कदे 5 साल हो गए मनु रोला पांदिया कि जिहड़ा 5 साल पहला भाबियां शोशा छोड़िया सी, ये सारी रात मिलाद करते रहते, सवेरे नमाज नहीं पढ़ती, इन्हां दा कोई मिलाद नहीं होंदा। इहदा पहला मैं ही ढनोड़ा पीटिया सी, मैं कहा सी ओ क्यों ये गल आखदे हो, ये गल क्यों आखदे हो? जे कौम मिलाद तू रह गई, मिलाद तू ले गई, मौलवी पिट के भी मर गए, मसीती अदरे बंदे नहीं आते। तो मैं मिलाद लगिया रहन दियो, ए बच्चा साडे बैठे ने पवे नींदर चढ़ी है, फिर भी मिलाद दे नाम ते बैठे है। ये बंदे दीन सुनान वास्ते लभने ही कोनी। ते ओ जेड़ा शोशा छड्डदे ने ओनू असीं लभ लैने आ, जी जनाब इंज इंज ये कोई गल नहीं भाई। जेड़ा मिलाद मुस्तफा कर रहा है
پویں سر ٹوپی پویں سر ننگا پویں نمازی پویں بے نماز جڑا نبی دے پیار وچ گج جاندا ہے وج جاندا ہے نبی دے پیار کرن دا صلہ اللہ نو ضرور دیندا ہے یہ صحیح گل ہے ایمان سرکار دی محبت دا نام ہے یہ باقی کام جڑا ہے نا اس محبت دے تقاضے نے اس محبت دے تھوڑے جی بولے اس محبت دے اے جناب جناب مکان بنایا تے لنٹر اسی پا لینے ہاں تے کئی بندے جڑے جناب اس تے چونا کر دیں کئی رنگ کر دیں کئی شاہراں کولوں بیلنگ لواندے تے کئی جناب علی المونیم لواندے تے کئی ٹیلاں لواندے تے کئی جھڑیاں لاندے کئی سٹیل دا کام کرانے یہ سٹیل مکان ہے یہ ڈالا مکان ہے پہلی مکان ہے پینٹ مکان ہے پیپر مکان ہے مکان ہوئی ہے جو ہے یہ دی خوبصورتی دا تقاضا ہے ایمان محبت مصطفیٰ دا نام ہے اعمال اس دا تقاضا ہے جے محبت مصطفیٰ ہوئے عمل بھی ہون ایمان بھی ہے تو سونا ہی پا رہا ہے لیکن اگر کوئی بندہ ایسا نہیں کر سکتا تو نہیں ہوتے کو ہوتا یہ مطلب کو نہیں ہوتے سیدھی نہیں سرکار کا پیار کوئی نہ اگر کسی ونڈ وطن بنا کے دیکھو نا میں کیونکہ فقیرانہ رنگ نہ گل کر رہا اگر ونڈ وطن بنا کے دیکھو جتنے بھی گستاخ رسول مارے نے وہ سارے بے نمازیاں مارے نے کو نہیں سمجھ آئی گل عاشق نہیں ہو پھر تجربی اسی نمازیاں پھر آسان انہاں دے نعرے مارے دیکھ لو تسی غازی لمدین شہید دیکھ لو عامر چیمہ دیکھ لو جتنے بھی مارے نے نا مستاح وہ انہاں مارے نے جنہ چ رسول دا پیار ہے جس لئے پیار نے چھل ماری نا پھر مومنٹر نہ کرے پھر سجدے بھی کرنے ہی رہے نہیں پھر سجدے کرتے ہیں جنہیں رنگ عشق چڑھ گیا نا رنگ عشق چڑھ گیا پھر موضوع سمین سارے کام ہو گئے آپ نے انہوں نے پیر سے حال مرشد کریم نے ارشاد فرمایا آپ نے فرمایا انہوں نے آخیا بھی تنوں بابا جہاز ہونی آپ نے فرمایا یہ تو میں تو انہوں نے دس کے چمن نال پیار ہوندہ ہے سجدہ نہیں ہوتا سجدہ نہیں ہوتا جس لئے آپ نے کہا لاکھینا کہ چمن نال پیار ہوتا ہے سجدہ نہیں ہوتا انہوں نے کچھ کار بھی کوئی نہ رہی انہوں نے دے دیتا اگر بھج کے حضور پیر سیاہ اللہ جبال غریب نواز دا منفع چنیا تے آخیا پیر بابا سانو دے سجلے دی سمجھ نہیں یہ تو دوسرا آکے سمجھ آئی ہے کیوں جناب اسے رہنا سجدے دے صحیح ہونے واسطے کوئی سجدے دے جوز نہیں وہ ٹھیک ہو منتے پھر اون سمجھو مولا سامین اہل سنت ہوئے جتھے توحید بھی ہوئے جتھے رسالت بھی ہوئے جتھے رسالت بھی ہوئے جنہ رسول نہ پیار کیتا ہے انہاں صحابیاں دا ادب بھی ہوئے جنہ رگا وچ خون رسول ہے انہاں دا پیار بھی ہوئے تے ولیاں دی عقیدت بھی ہوئے جس بندے جتھے پانچ گلا ہونا وہی سننی ہے کوئی سمجھا کہ وہی سننی ہے ہون دیکھو اسی اللہ کی کو نہ مننے رسول نو بھی مننے ہاں رسول دی یاد نو بھی مننے ہاں رسول پاک دے صحاب نو بھی مننے ہاں تے مولا سامین جڑے نبی دے نوکر چاکر ہو گئے نا 11ویں والے پیر اسی انہاں کی بھی مننے ہیں کی مطلب اللہ نو بھی منی دے تے اللہ دے رسول نو منی دے جنو اللہ تے اللہ دا رسول منوائے نا اس نو بھی منی دے جیڑا اللہ نو مننے اللہ دے رسول نو مننے تے اللہ دے رسول جس نو منوائے جیڑا اس نو بھی مننے مولوی کچھ بھی آکھا ہو یا لے سنت ہے پر سمجھا کہ ہو یا لے سنت ہے مولوی سامین نماز دے فرض صحیح ہونے آو فجر دی نماز کے لیے ایک کنج فجر دی نماز بنی شرع معنی الاسار کتاب ہے ادھر سیٹ پڑھائی جاندی ہے انہیں تھے نہ لینا یا دے سمجھن گے یا یہ سمجھن گے یا یہ سمجھن گے یا جڑا درس گیا وہ سمجھے گا
تو جب قائد اعظم صاحب نے رول دے تحت آ گیا نا اگے کہ جنہیں 10 صورتیں یاد کر لیا 6 کلمے یاد کر لے ایمان دیا صفتیں یاد کر لیا انہوں امامت دی نوکری لب جائے گی انہوں امامت دی نوکری لب جائے گی جہاں ان جگہ آ گیا انہوں کے پتہ اشارہ مانی اللہ سار کے ہے ٹھیک ہے جناب اور ایک دوسرے حضرت آدم علیہ السلام نے اللہ پاک نے حضرت آدم نو زمین تے بھیج دیتا ایک زمین دے کونے تے حضرت حوا دوے کونے تے مائی حوا تے تقریباً 300 سال کتنے 300 بس مکر لگی گال 300 سال جدائی رہی تے روندے رہے یا اللہ سانو ملا یا اللہ سانو ملا یا اللہ سانو ملا اللہ پاک نے ایک نظام چلانا سی ایک کتھے اتھے لایا کتھے اتھے لایا دور لایا نا دور دور پر مائی ہوا بھی ٹھونڈ دیاں رہیاں تے بابا آدم بھی لوڑ دے رہے پر اللہ نظام بنانا سی جتھے جتھے مائی ہوا دا پیر تے بابے آدم دا پیر رکھ دے جان زمین تو چک دے جان تو زمینہ نو پاک لگ دے جان ایسے چڑیاں بوٹیاں تے بغار تے سبزے آئے یہ انہوں نے قدمہ دی برکت آدم ہوا دے قدمہ دی برکت لیکن ٹر دے آئی گئے جلہ ٹر کے پجے نا میدان عرفات تے سویرے دی لو پہ پھٹ دی سی لو سویرے دی لگ دی ہے بھی اس ٹائمے نال جناب علی ملاقات ہوئی نیرے وچ اوتھے کٹھے ہو گئے عرفات وچ تے جس لے پھر سفیدی آنا شروع ہوئی ایک دوے نو سیانیا تے بابے آدم علیہ السلام لا 2 رکعت نماز نفل شکرانے دے نیتے اللہ کا شکر کیتا یا اللہ شکر ہے تیرا کہ ساڈا ملاب ہو گیا ہے اللہ پاک نو یہ ادا پسند آ گئی اللہ نو یہ ادا پسند آ گئی تے جس ویلے اللہ پاک نے اپنے پاک محبوب نو بھیجیا تے نماز روزے دا نظام دیتا تے حضرت آدم علیہ السلام دے او شکرانے دے 2 نفل پڑھے حضرت آدم دے شکرانے دے 2 نفل پڑھے اپنے پاک محبوب دی امت تے فجر دی نماز دے 2 فرض بنا چھوڑے اے جڑی فجر دی نماز ہے نا عبادت اصل وچ آدم تے حوا دی ملاقات دی یاد ہے سویرے دی جڑی تہاڈی عبادت ہے نا تہاڈی عبادت آدم حوا دی ملاقات دی یاد ہے کہ انہاں نے کیتا شکرانہ پڑھیا اللہ پاک نے فرض کر دیتا کہ میرے نبی آدم تے حوا دی جیڑا بھی میرا بندہ میرے پاک رسول دا امتی سویر کرے نا آدم تے حوا دی یاد منا کے سویر کرے وہ فجر دی نماز ہے جیڑی ہے ظہر دی نماز حضرت ابراہیم علیہ السلام آپ دیاں 2 بیویاں ایک حضرت سارہ دوسری نے حضرت حاجرہ حضرت سارہ بھی پارسا تے حضرت حاجرہ تے پھر حاجرہ ہی ہے حاجرہ تے پھر حاجرہ ہی نے اللہ پاک دی پاک ذات نے حضرت ابراہیم علیہ السلام نو حضرت سارہ خود بیاہ کرایا بادشاہ نے کہا سی بھی کنیز لے جاؤ اگو انہاں دی خدمت تے فرما برداری تے پاک دامنی ویکھ کے حضرت سارہ کہا منو تے اللہ اولاد دتی نہیں منو تے اللہ اولاد دتی نہیں تے چل میں اولاد بھی خاطر اے پاک دامن بی بی ہے خدمت وچ بڑی کیتی ادب وچ بھی رہندی ہے اے ابراہیم تسی انہاں نال بیاہ کر لو حضرت ابراہیم نے سب شادی کر لی اتنے رک کے میں ایک مسئلہ کراں ساڈے مولویاں دا بڑے قصور ہے جنہ دعا بیان نہیں دسیا بھائی جی یہ بھی میں اے لگا اے بھی جڑا نا کڑے دا ڈھکن کھولن یہ اساں مولویاں دا قصور ہے اللہ فرمایا ما طاب لکم من النساء مثنى وثلاث ورباع اللہ فرمایا ایک بیاہ کرو 2 کرو 3 کرو 4 کرو جے 4 نبھا سکتے ہو تے کر لو ہن جے کوئی دوے بیاہ دا سوچ ہی لوے تے ساورا بھی انقلاب آ جاندا ہے بیکا بھی انقلاب آ جاندا ہے لازم جا کے صرف پاکستان میں جاندا ہے تے یا آزاد میں جاندا ہے یا پاکستان جاندا ہے تے یا اللہ اسلام دا حکم ہے تے اور 50 سال ٹھہر جو مجبوری اس دا عمل ہونا ہے
ਜੇ ਦੂਏ ਵਿਆਹ ਦਾ ਬੰਦਾ ਸੋਚ ਲਵੇ ਤਾਂ ਅੱਗ ਲੱਗ ਜਾਂਦੀ, ਇਨਕਲਾਬ ਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਆਲਾ ਇਜਾਜ਼ਤ ਮੌਜੂਦ ਹੈ, ਸਾਵਿਆਂ ਵੀ ਇਨਕਲਾਬ ਆ ਗਿਆ ਤੇ ਪੇਕਿਆਂ ਵੀ ਅੱਗ ਲੱਗ ਜਾਂਦੀ, ਤਾਂ ਮਰ ਹੀ ਜਾਂਦਾ ਬੰਦਾ। ਜਬਕਿ ਸ਼ਰੀਅਤ ਨੇ ਇਹਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦਿੱਤੀ। ਅਸਾਂ ਟੋਪੀ ਦਸੀ, ਅਸਾਂ ਦਾੜੀ ਦਸੀ, ਅਸਾਂ ਮਸਜਿਦ ਦਾ ਫੰਡ ਦਸਿਆ, ਅਸਾਂ ਮਹਿਫਿਲ ਮਿਲਾਦ ਦਸਿਆ, ਅਸਾਂ ਬਾਕੀ ਸਾਰਾ ਨਿਜ਼ਾਮ ਦਸਿਆ। ਇਹ ਮਸਲਾ ਵੀ ਕਿਸੇ ਦੱਸਿਆ ਨਹੀਂ। ਤੇ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਜ਼ਹਿਰ ਪੀ ਜਾਂਗੀ ਜੇ ਤੂੰ ਵਿਆਹ ਕਰੇ। ਸ਼ਾਇਦ ਔਰਤ ਮਰਨ ਲੱਗੀ ਹੋਵੇ ਤੇ ਖਾਵਨ ਦਾ ਹੱਥ ਖੋਲ ਕੇ ਨਾ ਮਰਦਿਆਂ ਇਹ ਆਖਿਆ ਵਾਦਾ ਕਰੋ ਸਾਡੇ ਪਿੱਛੋਂ ਵਿਆਹ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ। ਵਿਆਹ ਤੁਸੀਂ ਹੱਸਣ ਲੱਗ ਪਏ ਹੋ, ਇਹ ਗੱਲ ਮਸਲੇ ਦੀ ਹੈ। ਤੇ ਜੇ ਕੋਈ ਕਾਰੀ ਹੋਵੇ, ਸਾਰੀਆਂ ਸਰਕਾਰ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਯਾਦ ਨੇ, ਇਹ ਸੁਨਤ ਕੋਈ ਨਹੀਂ ਯਾਦ। ਇਹ ਤਾਂ ਗੱਲ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਸੀ ਜੇ ਖਵਾਤੀਨ ਬੈਠੀ, ਮੈਂ ਤਾਂ ਦੱਸਦਾ ਰਹਿਣਾ ਇਹ ਮਸਲੇ। ਤਬੀਅਤ ਨੂੰ ਪਿੱਛੇ ਰੱਖਿਆ ਕਰੋ। ਉਹ ਮੁਸਲਮਾਨੋ, ਫਤਹ ਉਦੋਂ ਹੀ ਤੁਹਾਨੂੰ ਹੋਣੀ ਜਦੋਂ ਸ਼ਰੀਅਤ ਨੂੰ ਅੱਗੇ ਰੱਖੋਗੇ। ਅਸੀਂ ਸ਼ਰੀਅਤ ਨੂੰ ਤਬੀਅਤ ਦੀ ਤਰੱਕੀ ਦਾ ਤੋਲਨੇ ਆ, ਉਸ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਕਦੇ ਲੱਗ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਜਿਹੜਾ ਤਬੀਅਤ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਰੱਖੇ। ਨਹੀਂ, ਤਬੀਅਤ ਆਪਣੀ ਸ਼ਰੀਅਤ ਤੇ ਰੱਖ, ਤਬੀਅਤ ਆਪਣੀ ਸ਼ਰੀਅਤ ਤੇ ਰੱਖ, तबीयत अपनी शरीयत रख। लेकिन अल्लाह पाक ने फरमाया इन खिफ्तुम अल्लाह तादिलु फवाहिदा, अगर तू अगर नहीं कर सकता, अपना मीटर जहन का ठीक नहीं रख सकता, पैसा ठीक नहीं रख सकता, मकान का निजाम ठीक नहीं रख सकता, फिर इको ते गुजारा कर, फिर इको ते थोड़े बोलो, फिर इको ते ए दवाइयां, ए बर्बादियां, ए नजायज यारियां, ये सारे सिस्टम इस वजह तो ने, इस वजह तो ने कि जब शरीयत दे इस रसूल ते अमल नहीं पिया होता। बात समझ आ गई? ये सिस्टम खराब ही था ने मौजूद सामी, ये सिस्टम खराब ही था ने। एक बशरियत है, बशरियत जोश मार दी। इसको जितना टकी रखोगे, जितना टकी रखोगे तो भाई जी जाते रहोगे, जाते रहोगे। तुसी कदे वेखो बार मिसाल आ गई तो आ गई, कदे कार होवे ना खलोती, कार होवे खलोती ते किसी डंगर में डक कर रखे आवे, वो कोई नहीं वेखदा ये गड्डी है, उहदे पर भी चढ़ जाना। गल समझ आ गई? मौजूद समीर हजरत सारा खुद ब्याह कराया, हजरत हाजरा ने शादी हो गई, अल्लाह पाक ने हजरत इस्माइल दे छोड़े, हजरत इस्माइल जिसने दे छोड़े ते हजरत हाजरा जब झोली च रख के दूध पिलान ना ते हजरत सारा दा मीटर घूमन जाए, अंदर भांबड़ मचन ये साडी गोद खाली ते इथे बच्चा है। पहला प्यार सी, फिर ये बात आ गई, पर इस बात दे आमन दे पिछे रात आपने हजरत इब्राहिम अलैहिस्सलाम अल्लाह दे नबी जिसने बुलान के रिंज बोलन ते आखन मनु ये चंगा नहीं लगता, मनु ये चंगा नहीं लगता। ते हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने हजरत सारा आख्या मैं खुश तावा, मैं राजी तावा जे इन्हां नूं घरों कड्डे, इन्हां नूं घरों कड्डे। हुण तुसीं सोच के दसना तुहाडा, हुण मैं जितनियां इलमी गल्लां कीतियां थोड़ा थोड़ा टच दिता है क्योंकि थके हो तुसीं, मैं भी थके हां, रात भी निक्की ते बात भी निक्की करनी, कई बंदे घड़ी घड़ी घड़ियां नूं वेखदे ते मौजूद सामिन मैं अर्ज करदा पिया कि ओ दसो सोच के तुहाडा इम्तिहान आ गया। हजरत इब्राहिम अलैहिस्सलाम ने हजरत सारा दी मन्नी, आया सोचन दा सब याद होना चाहिए। मुतालबा भावे सारे ही कीता है, पर अल्लाह दे नबी ने सारा दी नहीं मन्नी, अल्लाह दी मन्नी है। इंज रखी दे, इस जाविये तक तोली दे रखी दे अल्लाह नु, अल्लाह दे रसूल नु। समझ आइए? जिसनु मुर्शिद मान लो उसनु फिर अपनी भी ये हो गया। पहला मन्नी का नहीं, जो मान लो फिर मन्नी रखी।
حضرت ابراہیم نے حضرت سارا دی نہیں منی، اللہ دی منی ہے، مطالبہ ظاہری سارا ہے پر آرڈر خدا دا ہے، اینج رکھید ہے، اے لیول اے علم ہے، اے سوچ ہونی چاہیے جی حضرت سارا آخیا تو نہ چھاڑ دیتا، آخیا سارا ہے پر منی خدا دی ہے، منی اور جب نبی پاک ساڑھے آئے نا مکے بچوں مدینے شریف تو مدینے والے 10 بندے بیٹھے سی رسول پاک کو لائے تو ایک کافر ہے دنوں آوے تجھت کرے، ایک ہے دنوں آوے تانا مارے، ایک ہے دنوں آوے تشریح کرے، ایک ہے دنوں آوے جادوگر رکھے، کوئی کچھ آکھے کوئی کچھ آکھے، جب مدینے والے بیٹھے جب کافر گلنا شلنا ٹوکا شوکا مار کر لگ گئے نا سارے، پھر مدینے والے آکھیا یا رسول اللہ یا حبیب اللہ یہ تے چول نے کمینے نے کٹیاں نے انہاں نوں پتہ ہی نہیں تسی کی ہو، انہاں نوں سمجھ نہیں تسی کی ہو، یا رسول اللہ تسی مکہ چھوڑ دیو تے کرم کرو مدینے آ جاؤ تے ساڈی جان بھی حاضر، ساڈا مال بھی حاضر، ساڈا تن بھی حاضر، ساڈا من بھی حاضر اور ساڈی جند بھی حاضر، ساڈی جان بھی حاضر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سیدی مرشدی، سیدی مرشدی۔ آخیا مدینے والے ہیں پر منی ساڈے رسول نے اللہ دی، اللہ فرمایا محبوبہ تسی مدینہ مکہ چھوڑ ہی دیو، یسرب قدم لا کے مدینے ٹول دیو، آخیا مدینے والے پر منی عرض مدینے والے کی تھی اللہ مور لا دیتی، مطالبہ سارا کیتا ہے تے فیصلہ خدا کیتا ہے۔ اللہ فرمایا ابراہیم چھوڑا ہو تے اتھے چھوڑا ہو، اتھے جس لئے چھاڑا ہے تے حضرت حاجرہ اتھے چھاڑا ہے تے جس لئے اتھے چھڑیا نا تے حاجرہ سمجھ دیا سن، کچھ بندے نال ہو کے بھی بچنیاں گلہ نہیں سمجھ دے، سینے لا کے ڈھڑ جوڑ کے برادری بن کے رشتہ دار ہو کے تعلقدار ہو کے بھی اس گل نہیں سمجھتے ہوتے۔ حضرت سارا پہلی بیگم بھی سی نال بھی سی پر بچنیاں گلاں راز دے سسٹم نہیں سی سمجھتے، کوئی سکے بھرا ہوندے تے بھرا نوں نہیں سمجھتے، یار ہوندے تے یار یار نوں سمجھ جاندا ہے۔ بندی اگر کی ہویا جس لئے معزز سامعین او حضرت حاجرہ نوں چھڈیا نا اوتھے تے حضرت حاجرہ تے حضرت اسماعیل نوں تے جس لئے موڑی نہ گھوڑے دی وال اونٹ موڑیا تے حضرت حاجرہ پوچھیا اتھے کتھے تے کیوں اس حال وچ تے اس طرح، حضرت ابراہیم نے مسکرا کے فرمایا اللہ دی مرضی تے تے حضرت حاجرہ آخیا جے تساں اللہ سمجھے اسی نا بھی اللہ اللہ ہی ہے، اللہ اللہ ہی ہے سمجھے اسی، انہوں نے آخیا جے اللہ دی مرضی تے چھڈ چلے ہو تے پھر میں بھی بہ گئی ہاں اللہ دی مرضی تے۔ انہاں دورہ پانی نہیں سی لبدا، جتھے پانی ویکھنا نا اتھے اپنا پڑاؤ ڈال لینا، جس طرح ہم تسی ارطغرل ڈرامہ ویکھدے ہو تے کئی قبیلے نے جتھے پانی لب جائے جیسے کہا لو جو ڈرامہ تک کیا کرو تو انہوں سمجھ آ جائے اصل عقیدہ کیا ہے، بلکہ میرا تو مشورہ ہے USB پڑھاؤ تے کار ٹی وی بھی چلاؤ تے بڈھے بندے تے بڈھیاں مائیاں بہن تے جوان ڈرامہ ویکھن تے بڈھے سمجھان، ایک ہوتا ہے ویکھنا ایک ہوتا ہے سمجھانا، تو انہوں خاندان سمجھ آ جان گے، تو انہوں یار سمجھ آ جان گے، عورت نو جاچ آ جائے گی میں بیوی کی نہیں بننا ہے، بہن نو جاچ آ جائے گی میں بہن کی نہیں بننا ہے، تے پاپی بنن دی جاچ بھی آ جائے گی تے لالا بنن دی جاچ بھی آ جائے گی۔ اور 650 سال جو ساڈی تاریخ ہے نا اسلامی ادھر ڈرامہ طیب الزمان نے بنایا ہے، وہ ویکھو تے سمجھ آ جائے گی۔ مولا سامعین حضرت حاجرہ جس طرح رہ گئیاں اللہ کی مرضی دے، لیکن امتحان دا وقت آیا تھوڑیاں تے اللہ پاک جے جائے نا بی بی گھڑا خریدن تو ٹھوک کے تک دی ہے، اللہ بھی فضل کردا ہے تے بڑا فضل کردا ہے پر ٹھوک کے تکدا ہے۔ حضرت حاجرہ بچے واسطے دوڑیاں تے ہویا کہ حضرت اسماعیل علیہ السلام آپ نے اس پتھریلی زمین دے نال جلا بچہ روندا تے اڈیاں رگڑدا ہے، آپ نے اڈیاں رگڑیاں، واہ ربا اڈی چھلن نہیں ہوئی پہاڑ دا سینہ چھلن گیا ہے، واہ مالکا وہ اللہ ساڈا اڈی زخمی نہیں ہوئی
پہاڑ کا سینہ چھلن گیا ہے بچو پانی کا چشمہ نکل آیا. آپ نے فرمایا زمزم اللہ سسٹم چلانا نہیں دلاؤ چل گیا. تے موزے سامین سارا نظام وہ آج دا میں بیان کئی جگہ کر چکیا. سامین پھر کی ہویا کافی عرصہ گزر گیا. حضرت سارا رون تے جس ویلے حضرت ابراہیم آمن رون دے آکھا نہیں کوئی گل ہے ایک کوئی گل ہے کہ میری گود خالی ہے تسی اللہ دے خلیل ہو اپنے اللہ نو آکھو اللہ منو ہی پتر دیا ہے اللہ منو ہی پتر دیا ہے اللہ منو ہی پتر دیا ہے. پہلا خواہش کٹ سی جدوں حضرت حاجرہ نو لب گیا پھر خواہش ود گئی بھی سانو جو انہوں جو دے چھوڑیا تھا سانو بھی دیا ہے. حضرت ابراہیم دعاؤں منگتے رہے آخر اللہ کرم فرمایا. اللہ کرم فرمایا بھی ایک بڑا واقعہ ہے کہ وہ فرشتے آئے تے انہاں دان کویا سمجھو دان کویا تے گوشت ہویا تے نوری فرشتیاں کھاتا. سمجھو گل میری نوری فرشتیاں کھاتا پورا ٹانٹ کھا گئے. تاکہ ابراہیم دعا کرن آیا پورا دان فرشتے کھا گئے. کوئی تو ڈزن پوچھا جے نوری بشر ہو کے فرشتے گوشت کھا سکتے ہیں تے ساڈے نبی نور ہو کے بشریت دے روح جا کے نہیں کھا سکنے. انہاں نے دعا منگی روٹی کھا گئے. پتہ لگا چنگیاں بندیاں دی دعوت کرنا بھی حضرت ابراہیم دی سنت ہے. ایسا تسی ٹوڑا خوال چھوڑ دے پانچے نہ کرو مولوی کھا گئے. تسی وہ نیت رکھا کرو مولوی جس نیت نہ مرضی آوا ہے کہ اسی اس نیت نہ رکھوانی ہے. نیت بڑی چیز ہوتی. مولا سبھی لوگ کھا گئے انہاں دعا منگی. اللہ پاک دی پاک ساتھ نے حضرت سارا نو اللہ پاک نے حضرت اسحاق جیسا پتر دے دیا. جب حضرت اسحاق دنیا تے پیدا ہوئے نا تے پیشی دا ویلا سے کیڑا ٹائم سی نماز ظہر کا نماز سورج زوال دی طرف سی ظہر دا ٹائم شروع ہو رہا سی. آپ گئے سی باہر تے کسی خادم نے نوکر نے جا کے آکھیا یا ابراہیم تانوں مبارک ہوئے اللہ تانوں پتر دیتا ہے. آپ نے اپنے شکار والے ہتھیار سٹ کے تے معزز سامعین 4 رکعت نماز نفل شکرانے دے پڑھے. جب 4 رکعت نماز شکرانے دے نیت ہے نا اللہ پاک کو ادا پسند آ گئی. اللہ پاک دی پاک ذات نے اپنے محبوب دی امت واسطے حضرت ابراہیم دے شکرانے دی 4 نفل فرض بنا چھڑے. نماز ظہر بن گئی. ظہر دی نماز حضرت اسحاق دے میلاد دی یاد ہے. سمجھا گئی دے ظہر دی نماز 4 فرض حضرت اسحاق دے میلاد دی یاد ہے جیڑی حضرت ابراہیم علیہ السلام نے بنائی ہے. شکرانہ کیتا وہ ساڈے تے لازم کیتی. ہن جدوں تساں پیشی پڑھنی ہے نا تسی دماغ روک بھی لوے نہیں رکن لگا وچ ابراہیم بھی آون گے سارا بھی آون گیا حضرت اسحاق بھی آون گے تے میلاد بھی آوے گا. ابو جناب دیگر دی نماز کی بنی تسی نہ سنیا حضرت عزیر علیہ السلام دراز گوشت تے بیٹھے اللہ پاک نے بار بار آکھنی یا اللہ جی اے تے سمجھ آندی ہے بچہ پیدا ہوندا ہے پھر وہ ماں نہ دودھ پینا ہے پھر اماں اس نہ خیال کرنی اماں دا خیال کر دی پھر وہ آستہ آستہ بڑا ہوندا ہے. پر یا اللہ تو آکھیا ہے جدوں مر جانا ہے میں پھر انجی ٹھال لینا ہے میں جتنی صدیاں بعد بھی اٹھ گیا عمل کرنا تو جانا ہے. یا اللہ تو ماردا کینجے تو ٹھالدا کینجے مریا تے آستہ آستہ تے اٹھدا ہے این فٹو فٹ. اے سسٹم کی ہے نہیں سمجھ نہیں. یا اللہ یہ سمجھا حضرت عزیر علیہ السلام ماردا کینجے تے ٹھالدا کینجے. یاد رکھو بنی والےو جیڑا بندہ اپنے ابا جی دی خدمت کرے نا وہ غریب نہیں رہندا. جیڑا اپنے باپ دی ہر گل منے نا خدمت کرے وہ غریب نہیں رہندا. تے جیڑا ماں دی خدمت کرے بات رکھے ابا جی دی خدمت کرو تے غریب تے دیکھا ابا ایویں مارنا ہے پر ابا ایویں بھی مارے نا پھر بھی یہ نہیں آکھی دا ابا ایویں مارنا ہے. جیڑا ابے دی خدمت کرے غریب نہیں رہندا. جیڑا ماں دی خدمت کرے بد نصیب نہیں رہندا. مولا صاحب
ماں پال دیے باپ پالدا ہے، جہاں بڑا ہو جاتا ہے تے حضرت عزیر شہید تے مر جاتا ہے تے آہستہ آہستہ گیا تے اٹھے گا کینج اللہ پاک دی پاک ذات نے جلال آ گیا، جلال آ گیا۔ اللہ پاک دی پاک ذات نے حضرت عزیر تے موت طاری کر چھوڑنا۔ 100 سال فوت ہوئے رہے، روح وچ گئی رہی۔ اللہ پاک عمر کیتا 100 سال بعد اٹھے تو پوچھا کام لبستا، کتنے سال لمے پہ رہے ہو، کتنی دیر اتھا ٹھہرے ہو؟ فرمایا لبستو یومن و بعد یومن، بس ایک دیہڑی آدھی دیہڑ سوتا ہوں۔ اللہ پاک دی بات یاد رکھا، فرمایا اپنا گدا ویکھ، وہ بالکل ملیا میٹ ہویا، سکے دے کٹورے بازار، جب بازار سکے گئے تے انہاں بندہ پھڑ دیا، انہاں کہہ لیے کہ یہ تو 100 سال پرانا ہے۔ اللہ پھر لکھا فرمایا اے عزیر تسی ایک دیہڑی یا ادھی دیہڑی نہیں، بڑا لمبا واقعہ بھی لیکن میں نقطہ جو پیش کرنا چاہنا، تسی تو پورا 100 سال ستے رہے ہو، 100 سال موت آری نہیں تے زندگی جو ہے اللہ عمر فرمایا تھا جڑا گدا سی نا وہ وال بکھرے، چمڑی مٹی بنی، صرف ہڈیاں تے پھٹو پھٹ ساری ہڈیاں جڑیاں، لتاں بنیاں، کانڈ بنی، پھر کھوتا بنیا۔ حضرت عزیر پر جلا چلے نہ کھوتے دے تے پھر سمجھ آ گئی کنج مار دے تے کنج ٹھال دے۔ ڈیگر دا ٹائم سی، پیشی دا مک گیا، ڈیگر دا شروع ہویا سی اس ویلے تے حضرت عزیر علیہ السلام نے 4 رکعت نماز شکرانے دے پڑھے کہ مالکا شکر ہے اساں کی ماریا بھی اساں کی ٹھالیا بھی تے زندگی موت سمجھائی بھی ہے۔ وہ حضرت عزیر علیہ السلام دی اس گل دی یاد ہے، دیگر نے 4 فرض نبی دی یاد، سبھی مغرب کی نماز، بس عشاء تے گیا۔ حضرت ایوب علیہ السلام آپ دے تن بدن چ کیڑے پہ گئے، حضرت ایوب علیہ السلام کوئی گناہ کیتا کیڑے پہ؟ اللہ نے اپنے نبیوں نے ایسے ایسے کام کیتے، ایسے ایسے کام کروائے کہ میرے یار دی امت واسطے عبرت بنے تے میرے یار دی امت سوچ منفی نہ رکھے، سوچ سدائی مثبت رکھے۔ منفی سوچ رکھنا منفی بندیاں دا کام ہے، تے مثبت سوچ رکھنا تھوڑے جے بولے ہو مثبت بندیاں دا کام ہے۔ جڑا مولوی منفی سوچ رکھے وہ منفی ہے، جڑا مثبت سوچ رکھے وہ مثبت ہے۔ فقیر دی سدا سوچ مثبت ہوندی ہے، فقیر دی سدا سوچ تھوڑے جے بولے ہو مثبت ہوندی ہے تے اللہ دے بندیاں دی سوچ مثبت ہی ہونی چاہیے۔ بولو صاحب جس ویلے اے حضرت ایوب علیہ السلام دے تن بدن چ کیڑے پہ گئے، امتحان اللہ دا آ گیا، کیا کھاں گے امتحان اللہ پاک دا آ گیا تے آپ دے سارے بدن جڑا کیڑا تھلے ڈالدا سی چک کے اپنے پر رکھنا، جدو کیڑے چک مارنا تے اللہ پوچھنا کیف حالک یا ایوب، اے ایوب حال کیسا ہے؟ انہاں نے جو تیری مرضی اسی راضی، سبحان اللہ، تیری مرضی دی اسی راضی ہاں۔ حضرت ایوب علیہ السلام جی تندرست ہوئے نا کہ کسی بندے پوچھا آئے ایوب او ویلا چنگا سی یا ہے؟ آپ رو پہ، اپنا ساویہ نگاہ ہے، آپ رو پہ۔ انہاں سے ایوب روندے کیوں؟ آپ نے فرمایا او کیڑیاں دا ویلا چنگا ہے، سوچتے اپنی اپنی کیڑیاں دا ویلا چنگا سی۔ پوچھا کیوں؟ انہاں کیا ہر روز اللہ پوچھدا تے ایسی نہ کہیں فحال ہوگا، اللہ پوچھدا تے ہے نا، وہ دا پوچھنا ایڈا سواب دیندا ہے، کیڑیاں دی چکاں دی پرواہ ہی نہیں۔ ساڈے نکا تے کیڑی تے مکھی چڑھ دیتے ہیں تے کیڑے سکنے سی پنڈے چ تے پھر بھی لیکن اللہ پاک دی پاک ذات نے جس لے انہاں نو شفا عطا فرمائی، کی شفا عطا فرمائی نے جس لے تے آپ تندرست ہوئے تے آپ اٹھن بہن جو ہو گئے، اپنی آپ دی زوجہ سی نا جڑی وہ اپنی زوجہ تے ایسی وفاشار بیگم، سرکار فرمائے جیڑی بیوی جیڑی بیگم اپنے خامن دی فرما برداری تابعہ داری تے سکھ وچ تے دکھ وچ غماں وچ تے خوشیاں وچ بھکھاں وچ تے لگاں وچ کدے بھی اپنی آنکھ وچ بے ایمانی نہ آون دے، اپنی عزت دی حفاظت کرے، ہر قسم دی دکھ پریشانی چلے تے چلدی چلدی چل جائے، اللہ دا صاحب ہی نہیں لینا بلا صاحب اس بی جنت ٹر جائے۔ ساڈے ال بہو رولا ساڈیاں بیبییاں بہواں دی سانو دیندے ہی پیکے،
یہ گل صحیح آ گئی اور سال بعد یا 5 سال بعد 1000 روپیہ دئیے تے 6 مہینے بعد 20 کلو آٹے کی بوری لے دئیے تے عیدی تے کپڑے لے دئیے نا عیدی تے کپڑے لے دئیے سانو دیندے ہی پیکے میں بابے کو غلط کرتا دیندے ہی پیکے تے میاں دا نام کوئی نہیں جنہیں بجلی دا بل بھی دیتا ہے تام دے کپڑے بھی دیتے بیماری ہوئی تے ٹیکا بھی لوایا دیندے ہی پیکے سوچ لو تسی بے شک دیندے ہی پیکے نے یہ ہے ہی نہ شکری کی پیکے دانے دینے بھی ساڈے کولوں زمین دا حصہ نہ مانگ پوایا کنو دساں مرا مربع زمین ہوندی ہے پیکیاں دی تے وچ 6 کنالاں بندی ہے دھی دا حصہ تے او بندہ آدا میں دھی دے گھروں چاہ نہیں پینی چاہ نہ پینی تے کنالاں کھا جائیں ہن چاہ نو کے رستے یا کنالاں اگے ہونی دینے نہیں پی چاہ نہیں پینی روٹی نہیں کھانی ہے راس لگا وہ زہر خامن دے سر چڑھیا رہتا ہے گل سمجھ آ گئی تے جے کوئی بچی حق مانگی ہوئے مرن جیون ختم ہو گیا طبیعت نو اگے نہ رکھیا کرو پاک محمد دی شریعت نو اگے رکھیا کرو طبیعت اگے رکھنے والا ناکام بنتا ہے شریعت اگے رکھنے والا کامیاب بنتا ہے تے جڑا شریعت نو اگے رکھے نا وہ کدے بھوکا نہیں مردا ایس مسجد امام صاحب کہڑے تسی ہونا تہاڈی تنخواہ کتنی ہے 14000 روپیہ تنخواہ ہے تے بل بجلی نہ تسی دینا کتنا انہیں دینا 14000 روپیہ تنخواہ تے جڑا ماسٹر 70000 لیندا او پوری نہیں پیندی کدے کسی حافظ کسی مولوی کسی قاری بھوک ہڑتال نہیں کی کدے آخری نہیں بھوکے مر گیا تاکہ وہ ساڈے رنگ بھی سوئے جدو اسی تے پھر پیر ہے نا قاری صاحب نے نہیں سوئے تسی ویکھ لو اے ویکھ لو متھے ویکھ لو کی ہے مولا سامین اللہ پاک دا شکر ہے یہ دین دی نوکری ہے پویں اپنو ہے پویں وچوں ہے اللہ پردہ رکھے ہے کسے مولوی دا کدے لانگ اللہ لے نہیں کدے کسی مولوی دا اللہ نہیں کدے لے دیتا کیونکہ رسول دا نوکر ہے تو میں اپنوں میں جب وہاں بچوں میں ایدھے رسول دا نوکر ہے کسا 14000 تھوڑے کوڑے دیں دیں 2000 فیس تو ساڑھے کوڑے دیں دیں اساں بھی دینے ہوں دے لیکن اللہ پوری کر چھوڑ دے کدھے ختم ہے تو پوری کرا چھوڑنا کدھے نکاح تو پوری کرا چھوڑنا پر اسی کدھے روئے کدھے وکیلار تانا کیتیاں کدھے ججان تانا کیتیاں نہیں کیتیاں کدے پٹواریاں ہڑتالاں کیتیاں کدے ماسٹر ہڑتالاں کیتیاں ساڈی تنخواہ تھوڑی اساں بھی کدے آکھے ہیں تے پھر دیندے بھی تسی کس طرح وچ ہی ہو دیندے بھی گل غلط آ تو اس موج وچ پے دے نہ گیا دینیاں بھی کس طرح مولوی پریشان ہو اندروں کڑ گئے پھر بھی ادھر ٹھیک ہی ہے پر اللہ پاک کی ہے اوتھے کثرتاں نے ایتھے برکتاں نے اوتھے کثرتاں نے ایتھے برکتاں نے تے برکت پیچھے دوڑن والا فیل نہیں ہوندا کثرت پیچھے دوڑن والا فیل ہو جاتا ایدی گردیاں گلاں جاندیاں جاندیاں تے مرض کردا جانا نعرہ حیدری مولا سامین او جنت آپ دی صحت تندرستی ہوئی آپ اپنی بیوی دے وال کوڑ کے اٹھدے سی حضرت ایوب علیہ السلام دی بیگم لوکاں دے گھر کام کرنا عزت دی حفاظت کرنا شامی کما کے لے آنا حضرت ایوب علیہ السلام کھانا تے جس نے ساری دیہاڑی پیا رہنا تن بدن جو سا نہیں تے جس نے اٹھنا دی کوشش کرنی تے بیگم تھلے بہنا وال پھڑنے انہاں اٹھنا تے حضرت ایوب علیہ السلام اٹھنا تے بڑیاں دعاواں دینیاں حضرت ایوب علیہ السلام دی سوچا اپنے وال ویچ بیٹھی حضرت ایوب دے کھان واسطے جناب وال ویچ بیٹھی کٹا دینا اور جس کار کام کرتی سی وہ دی بیگم نو اس مالک نے آکھیا ایدے وال منو بڑے پسند ہیں تم نے آکھیا جی میں روٹی تاں دینی ہے خرچہ تاں دینا ہے آٹا تاں دینا ہے جو وال کٹ دیں آپ نہ کٹ دیتے جنہیں وال کٹن گے ہاتھ وچ پائے نہ دے ہاتھ نہ پے ناراض ہوئے پر اللہ کرم وچ آ گیا
اللہ مہربانی دی آ گیا. پھر اس بیگم دا جدا حضرت ایوب علیہ السلام جلال کھاتا نا خفتی کھادی تو ہی کیوں کیتا تے جس نے روئی نا تے اللہ پاک نو رحم آ گیا. اللہ پاک نے اینج کیڑے والا کر چھوڑی اس بیگم دے اس شکرانے کہ میں بھی خالص ہو کے نوکری دیتی پھر بھی میرے تے ناراض ہوئے. اللہ کرم کر دیتا جب آپ تندرست ہو گئے صحت یابی ہو گئی تے آپ نے اٹھ کے نا 4 رکعت نماز نفل دے نیتے سورج ڈوب گئے یا سی یعنی مغرب کا ٹائم آیا. آپ نے 1 پڑھی 2 پڑھیاں اتحیات کی تھی. تیسری رکعت میں جب حضرت ایوب علیہ السلام اٹھے سجدہ کیتا چوتھی واسطے لگے نہ اٹھن نہ آیا. اللہ فرمائے جبریل جا میرے یار ایوب نو کہہ دے تیری آئے 3 قبول نے 3 عبادت بن جان گیا. نمازیوں سمجھ آگئی جے مغرب دی نماز یہ حضرت ایوب علیہ السلام کی یاد ہے. صحت اور تندرستی دے جو شکرانہ ہونا کیتا تے او ساڈے واسطے فرض دی عبادت بن گئی. فرض دی عبادت بن گئی. عشاء دی نماز حضرت یونس علیہ السلام آپ نو کیوں مچھی دے پیٹ چ رہنا پیا یار زندہ صحبت باقی مچھی دے پیٹ چ رہے. آپ جس لئے باہر آئے عشاء دا ویلا سی. آپ نے باہر آمدیاں ہی جیوں باہر آئے نا تے کدو دا درخت ہوندا سی یہ بنی والے ہو کدو دا کوڑے ہر پپلے ہر درخت ہوندا سی. آپ میرا 40 دن اندر رہے نا تے جسم ایک خاص کیفیت ہوتی کسی ڈاکٹر کو پوچھو جلے بندے کشف قبول کر دے نا قبریں وچ 40 دیہڑے رہندے نے تے جسم بالکل اوپر والا سسٹم آؤٹ ہو جاندا ہے تے پھر روح وچ لپیٹ کے باہر کڈی دے. منو تاں پتہ ہے میرے ابے نے کشف قبول کیتا سی میرے والد صاحب نے کشف قبول کیتا آیا تے جس لے آپ نوں کڈیا گیا سی نا تے روح وچ لپیٹ کے ہاتھ لائیے تے چمڑی اپروں لیندی گئی. کشف قبول ہن تے بندے صرف تقریر کر دین نا نفل پڑھ دین تے پیسے لیندے تے نعرے مار دین. پہلے مولوی جڑے ہونے سی نا وہ عبادتاں وچ نہیں کردے سی ریاستاں وچ نہیں کردے سی صرف صاحب کال نہیں سی ہونے صاحب حال کیوں پتہ کال کیوں ہونا تے حال کیوں ہونا ہے. کال ہوندے جیب نال گلاں کرنیاں لوکاں واسطے گلاں کرنیاں لوکاں نوں دین سکھانا لوکاں نوں دین دسنا تے صاحب حال ہوندا اپنے آپ نوں دین دسنا اپنے آپ تے نافذ کرنا. دوے نوں آکھنا بڑا سوکھا ہے تو اینجے اپنے آپ نوں ویکھنا بڑا اوکھا ہے. اس واسطے مولانا سامین میں اکثر آخنا نا تسی چودھری لوگ بیٹھے ہو بھائی جی لوکاں دیاں گلاں مکانیاں بہت سوکھیاں نے جدوں گھر بل جائے نا پھر بجانی اوکھی ہوندی. عقل مند ہوندا ہے جے گھر دی بجا لوے کوئی سمجھ آئی. لوکاں نوں گلاں دسنیاں بہت اس واسطے مولویاں دا کام بہت سوکھا ہے فقیراں دا بہت اوکھا ہے. فقیراں دا کام بڑا اوکھا ہے اللہ دی قسم ہے کدے نہ قسم نہیں چکی. فقیراں دا کام بہت اوکھا ہے کیونکہ تن سنوارنا سوکھا کام ہے تے من سنوارنا اوکھا کام ہے. کیونکہ تن تے سارے ہی تکنے شیشہ سارے ہی تک کے منہ دھو لینے پر دل دھونا یہ اوکھا کام ہے. بعض فقیراں کسے نہیں ماریا باہو ظالم چور اندر با اور جس نے حضرت یونس علیہ السلام باہر آئے یہ درخت سی اللہ پاک نے امر کیتا یہ درخت نے بیل دی صورت اختیار کر لی اور حضرت یونس علیہ السلام نے لپیٹ وچ لے لیا. کدو پتہ لگے درخت سیدھا بیل بن گیا اللہ دے امر نال لپیٹ وچ لے لیا کور کر لیا. تے مولا صاحب جڑے چند دن گزرے حضرت یونس علیہ السلام اپنی او دنیاوی آب و ہوا تے فضا تے آکسیجن وغیرہ لے کے جڑا پوری اپنی حالت وچ آئے نا تے آپ نے 4 رکعت نماز نفل دے شکرانے دے پڑھے کہ یا اللہ اس مصیبت وچ جان چھوٹی. 4 رکعت پڑھیاں اللہ راضی ہو گیا. اللہ پاک نے حضرت یونس علیہ السلام دے او 4 نفل پڑھے اپنے محبوب دی امت تے حضرت یونس دی یاد عشاء دے 4 فرض بنا چھوڑے. عشاء دے 4 فرض بنا چھوڑے. ہن سمجھ آئیے ساڈے نبی نو کدو کیوں پسند سی. انہاں اپنی او قد آوری
اپنی آکڑ اپنا تنا وہ سارا نبی دے واسطے چھڑ دیتا حضرت یونس علیہ السلام نو کور کر لیا آخیا یا اللہ منو توفیق دے دے میں حضرت یونس کی خدمت کرنا اللہ پاک راضی ہو گیا کہ موضوع سامین اس تے وہ کیفیت تاری ہوئی وہ تنا بیل دی صورت اختیار کر گیا پاک نبی دی نو کدو اس وجہ تو پسند ہے کدو شریف اس وجہ تو پسند ہے کہ اس نے ایک نبی دی خدمت کی ہے ایک نبی دی موت والا نسخہ دس ہے جس بندے نو دما ہوا ہے تو کسی بھی کیفیت وچ جاندا نہ ہوا ہے ڈاکٹر نے کی من علاج کر رج گیا ہوا ہے تے دما نہ جاندا ہوا ہے وہ لگا کدو تازہ اودے اپروں او لائے اودا بھائی دی تواخ بنائے پیالہ وچوں دے وچوں گودا کڈ چھڑے پیالہ بنائے اودے وچ بھیڑ دا دودھ چویا ہے تے خالی پیٹ پی گئے سد دیڑا پی گئے دما نہیں رہن لگا یہ کدو دا کمال ہے یہ بڑے نسخے کدو دا کمال ہے کہ کدو سرکار نو تام سامنے لیکن وہ سامنے نتیجہ کی فجر دی نماز آدم و حوا دی یاد ظہر دی نماز حضرت اسحاق دے میلاد دی یاد موضوع سامین عصر دی نماز حضرت ایوب حضرت عزیر دی یاد موضوع سامین حضرت مغرب حضرت ایوب دی یاد عیسیٰ حضرت یونس دی یاد اے دیگر نبیان دی یادہ اے فرض ہے اے عبادت ہے تے پاک محمد دے میلاد دی یاد اے عبادت دی جان ہے اے عبادت دی جان ہے مولا سامین عبادت دی جان ہے اللہ نے میلاد فرض نہیں کیتا اللہ نے دیگر نبیاں دیاں یاداں فرض بنا چھوڑے میلاد فرض کیوں نہیں کیتا بس میری تقریر مک چلی کتنے مغالطے اٹھ جانے دیگر نبیاں دیاں یاداں فرض نے تے دیگر نبیاں نالوں ساڈے نبی افضل ہوئے ساڈے نبی افضل نے تے سارے تو بڑا درجہ عبادت وچ فرض ہے جڑی شے فرض ہوئے بڑی عبادت ماں باپ دی خدمت کرنا بھی عبادت راہ چکنا بھی ثواب ہے پر بڑا جڑا وہ ہے فرض دیگر نبیاں دی یاداں نے فرض تے ساڈے نبی دی یاد جڑا ہے میلاد اے فرض کیوں نہیں چاہیے تے اے سی انہاں نبیاں دی یاداں فرض بن گیا تے سیالوی صاحب اے یاد بڑا فرض ہونا چاہیے اہم فرض ہوتا بڑا فرض ہوتا ضروری ہوتا اے سارے فرضاں وچوں بڑا فرض ہونا چاہیے سی میلاد منانا پر میلاد منانا فرض نہیں تے کیوں نہیں تے چنگا میں اے فرض اللہ نہیں بنایا شکر ہے مالک ہے بڑے دھیان نال گل سنی پہلیاں سنیاں نہ سنیاں برابر اے نتیجہ میں لگا پیش کریں تے مغالطے مک جانے اے جڑا ساڈا چشتیاں دے تیر بن کے لگدے نا ٹوٹ جان گے میلاد دیگر نبی اللہ دے نبی انہاں دی یاداں فرض نے ساڈے پاک نبی دی یاد یعنی میلاد ان فرض کیوں نہیں چاہیے تھا اے سی شادی یہ بڑا فرض ہوایا کہ باقی کوئی پورا کرو یا نہ کرو پر اے ضرور کرو کیونکہ نبیان دے نبی دا فرض اللہ دے محبوب دی یاد اسیاں نے یا اللہ جی او یا اللہ جی تیرا شکر ہے اے فرض نہیں کیتا کیوں جے فرض ہو جاندا اسی اوکھے ہو جائیے اسی کو ادا ہی نہ ہویا کیوں اس واسطے جڑا ہوندا ہے نا فرض جڑا اللہ کر چھوڑے یا فرض او دا ایک خاص طریقہ ہوندا ہے او دا ایک ٹائم ہوندا ہے اس دا ایک زمانہ ہوندا ہے وہ فل زمان تے فل مکان صحیح ہوندا ہے کی مطلب ہن تسی فجر دی پڑھنی ہے نماز تسی عشاء پڑھ بیٹھے محل نہ پڑھنی تے الحمدللہ جس دا میلاد دا چل جڑے میں 2 بجے جاؤں میں 3 بجے جاؤں میری حالت حقیقت نہیں چھٹی یہ نہ میں 10 بیٹا مدد چھوٹ دے دعا کرو نہ چھوٹے ایک نہیں چھٹی الحمدللہ ایک قضا نہیں ہوئی میری نماز آج میں قوالی بھی کرائی تے پھر بھی جماعت نال نماز پڑھی ہے دیہڑی جلوس بھی کڈیا بینڈ باجے بھی بجائے ڈھول بھی بجائے پھر بھی نماز نہیں چھوٹی
اگر نماز ہوندی فرض، اگر میلاد ہوندا فرض، ਇਹਦਾ ਤਰੀਕਾ ਹੋਇਆ ਸਵੇਰੇ ਵੀ ਤੁਸੀਂ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਨਮਾਜ਼, ਮੈਂ ਇਸ਼ਾ ਦੀ ਪੜ੍ਹਨੀ, ਜੇ ਫਜਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਪਹਿਲਾਂ ਪੜ੍ਹ ਸਕਣਾ ਤਾਂ ਪੜ੍ਹ ਲਵਾਂ, ਜੇ ਫਜਰ ਦੀ ਅਜ਼ਾਨ ਹੋ ਗਈ ਤੇ ਮੈਂ ਇਸ਼ਾ ਨਾ ਪੜ੍ਹ ਸਕਦਾ, ਕਜ਼ਾ ਪੜ੍ਹ ਸਕਦਾ, ਅਦਾ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਜੇ ਕਿਸੇ ਬੰਦੇ ਕਰਨਾ ਹੋਵੇ ਅੱਜ, ਉਹਨੂੰ ਅੱਜ ਹੋਵੇ ਟਾਈਮ ਤਾਂ ਉੱਥੇ ਟੁਰ ਜਾਏ ਤਾਂ ਅੱਜ ਹੀ ਬਣ ਜਾਂਦਾ, ਉਹਦਾ ਜ਼ਮਾਨਾ ਹੈ। ਸੁਲਾਜ ਵਿੱਚ ਜਾ ਤਾਂ ਜੋ ਤਰੀਕਾ ਹਾਜੀਆਂ ਦਾ ਉਹ ਕਰ ਤਾਂ 5 ਦਿਹਾੜਿਆਂ ਵਿੱਚ ਹੀ ਕਰ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਨਹੀਂ। ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਦੇ ਰੋਜ਼ੇ ਫਰਜ਼ ਨੇ, ਤੁਸੀਂ ਅੱਜ ਰੋਜ਼ਾ ਰੱਖੋ ਨਫਲੀ ਹੈ, ਫਰਜ਼ ਨਹੀਂ। ਰਮਜ਼ਾਨ ਵਿੱਚ ਹੀ ਰੱਖ ਸਕਦੇ ਹੋ, ਰਮਜ਼ਾਨ ਸ਼ਰੀਫ ਦੇ ਵਿੱਚ ਹੀ ਰੱਖ ਸਕਦੇ ਹੋ, ਆਊਟ ਆਫ ਰਮਜ਼ਾਨ ਨਹੀਂ। ਇਸੇ ਵਾਸਤੇ ਜੇ ਅੱਲਾਹ ਮਿਲਾਦ ਫਰਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ کہ میرے یار دا امتی اگر میلاد میں فرض کر چھوڑا تو پھر تو انہیں صرف 12 ربیع الاول نہیں کر سکن گے، کونی تو سمجھ آئی، اور میں سمجھا کو اٹھا گا، پھر صرف 12 ربیع الاول نہیں کرنا رہے تو جے یہ فرض ہوندہ تو پھر دا طریقہ ہی ہویا بھئی صرف جلوس ہی کٹ سکنے ہیں، یا صرف مسیحی مولوی نعت پڑھے، نعت خان نعت پڑھے، مولوی تقریر کرے تھے، قاری تلاوت کرے تھے، صرف یہی میلاد ہے۔ محدود بھی ہویا، مخصوص بھی ہویا، زمانہ وچ بھی ہویا، تے لمیٹڈ بھی ہویا، تے محدود بھی ہویا۔ مثلا طواف دے پھیرے ساتھی لا سکتے ہیں نا، 8 تے 9 تے 6 بھی محدود مقرر۔ میلاد فرض اس واسطے نہیں کہ تو جس ویلے دل کر دے کر تے جس طرح دل کر دے کر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، 5 نعرے، 5 دنی سوالک، نعرہ ان سمجھ آئیے، ان رہ گیا سوال۔ ساڈے علماء اکرام آدھے نے کچھ جنہاں اتنا شعور نہیں کہ صرف مسجد اکٹھے ہو جاؤ، بینر لا لو، نعت خوانی کرا لو، مولوی کو تقریر کرا لو، بس یہی ملا ہے۔ ہم جتنے تسی بیٹھے ایمانداری نے دسنا ہے، تواڈے ذہن چ ہی نہیں بھی 12 ربیع الاول نو جلوس کڈنا ہے تے پھر ایک دیہڑا مقرر کرنا ہے تے پھر اے ماحول بنانا ہے تے یہی ملا ہے۔ اوے بیلیو سجنوں مترو، اے میلاد دا ایک طریقہ ہے، صاحب میلاد شریف دا ایک طریقہ ہے، میلاد دا ایک طریقہ نہیں، ایدہ 1 لاکھ طریقہ ہے۔ جس دا دل کردہ میلاد کرے، جدوں دل کردہ کرے، جس طرح دل کردہ کرے، اس واسطہ یہ فرض نہیں تھا، جتھا دل کردہ کرے، جتھا دل کردہ کرے، وہ مکہ کرے تاوی ٹھیک، مدینے کرے تاوی ٹھیک، شکریلہ کرے تاوی ٹھیک، سامنا کرے تاوی ٹھیک، تے بنی کرے پھر بھی ٹھیک ہے۔ چنڈیاں لاؤ یہ بھی میلاد، جھنڈے لاؤ یہ بھی میلاد، لائٹاں لاؤ یہ بھی میلاد، لنگر پکاؤ یہ بھی میلاد، لنگر کھواؤ یہ بھی میلاد، لنگر کھاؤ یہ بھی میلاد، نعرے لاؤ یہ بھی میلاد، بھائی سکوٹرہ دے چڑھو نعرے لاؤ یہ بھی میلاد، پیدل ٹرو یہ بھی میلاد۔ جے کسے داڑھی نہیں رکھی میلاد دی خوشی وچ خط کرائے تا داڑھی بدائے یہ بھی میلاد۔ جے کسے دا پرا رسے ہے، پرا کسے دا وہ بنیاں نے سمجھ آئے فرض کی منیب میں دی وجہ دس رہا، جے کسے دا پرا رسے ہے تے زیادتی بھی تو کی تھی تے جا پرا کرو جا کے معافی مانگ رہے ہیں، نبی پاک دی آمد دی خوشی بھی جے بھی میلاد۔ جے کسے غریب دی بچی نو جیز دے یہ بھی میلاد۔ جے کسے دا راہ ڈکے ہی دا بننا پنے ہیں تے تنوں پتہ میں پنے ہیں، اپنا بننا کر لا، ساڑھے کو غلطی ہوگی، میلاد دا چاند چڑھ گیا، نبی دی آمد دی خوشی جائے چھاڑ دیتے، یہ بھی میلاد۔
समझ आ गई? ये भी मिलाद है जी। रोजा रख के मिलाद मनाओ, रोजा रख के मिलाद करना ही नहीं मिलाद है। तू आना 12 रबीउल अव्वल ਨੂੰ रोजा मैं ते आखना भाई चंद चढ़े मिलाद दा पहली चंद दी तू लग के 3 रबीउल अव्वल तक 3 रोजे रख मिलाद दी नियत कर, ये भी मिलाद है। जेड़ा झंडा चाल है हुन जे ए ही सारा मिलाद है। ये पता है क्यों सिर्फ इससे भी चीज रखिया गया है? ये अपने अपने खान का चक्कर है। हुन तो फिर नसीरुद्दीन नसीरी याद आउणगे, गोलड़े वाले बादशाह बंदे के उन्होंने सोचा, लेकिन आज सोचो पीर नसीरुद्दीन नसीर चिश्तियां दे सोने पीर दी क्या बात है। वो जदियां गल्लां करदे हुंदे सी। मौला साहब ने एक मिलाद का तरीका नहीं, कई मिलाद के तरीके ने, कई मिलाद के तरीके ने, कई मिलाद के तरीके ने। रोजा रख के मिलाद कर, ये भी ठीक। ढोल बजा के मिलाद कर, ये भी ठीक। भांगड़ा पा के मिलाद कर। उन्हें तो कई वट पै गए। दम इस्लामी ने तो वध के कौन सुन्नतां दा अमल करदा है? यही मशहूर है ना साडे वाली दा इस्लामी वाले सुन्नतां ने, इस्लामी भाई दा सुन्नतां दे अमल कड्डो। मिलाद दा चंद ते दावत अमीर दावत इस्लामी दा क्लिप मेरे फोना विच है, देखन शक होया सौण ते लगे है आमद मुस्तफा ए चाल है। ये भागड़ा नहीं तो ओ जे किसी नु शक होवे मेरे फोने तक लवे ते जे अकल रख दियो ते भांगड़ा ना आ सकियो ते मैं अपना नाम मिटा जा जी। जे नबी पाक दे जश्न विच नालियां विच एंजन कर सकदे हो ते असि एंजन कर लोगे ते फिर अपनी बारी आवे ना लम्मी है, दूसरी बारी आवे तो खलोती है। ते जे बड़ा ना खाना है तो भी एंजन नहीं करना रहना है। जब सीधी खलो गए नहीं करना शायद कर ले जी। सच बड़ा कड़वाई होना है, सच बड़ा थोड़े जे बोलो सच बड़ा ते जे सारी लगे भाई शबाद लगे साउंड चलान इदी कोई दा सिस्टम खोल छोड़िए ना ते डन डन डना डन नहीं नजर आउने हैं ते ना था ना क्यों ने बम खोलो वो ढोल तो सट पवे ते डन ते अच्छा पवे गैरों से कहा तूने, गैरों से सुना तूने, कभी हमसे कहा होता, कभी हमसे सुना होता तो समझ आ जाती मिलाद का एक तरीका नहीं कई 1000 तरीके हैं। उन बंदे ने करना ने कच्चे जी उन्हें आख्या सोचो अल्लाह दिमाग दिता मैं पहला आख्या अख दी वेखण वास्ते दिमाग दिता सोचण वास्ते। मैं कोई किसी का हिट नहीं की, मैं अपनी दलील दी। मैं किसी का हिट ना अज तक की ना सानू आदत है। असी जेडे पेरे वाले मौलवी है ना सानू पीर करम शाह रहमतुल्लाह अलैह सिखाया ही नहीं किसी का चिकड़ सटना। असी अपने का चल लेने किसी के कदे पाया ही नहीं, कदे किसी के पाए नहीं। दलील देना ते हक बनता है। मन मनो कि बंदा पूछे शाह जी नीला पढ़ना क्यों पाए तो जे मैं दसन ना चुप कर रहे ये क्यों गल हुई। जे कोई आख्या सुई किनारी क्यों लाई या ते नालैन में नशा क्यों पाई जे मैं लगा हुआ जवाब दे चुप कर रहे। आपको पूछना भी है तो बोलने भी नहीं देना, पूछना भी है बोलने भी नहीं देना। बोलो समीर रस सारी जिथे तक गल है साडे चिश्तियां दी हजरत अबू तालिब ने 4 पुत्र, हजरत अबू तालिब ने जवानुद्दीन का बादशाह बना के भेजा है। बड़े पुत्र ने तालिब, उसकी का पुत्र हकीम, उसकी का जावर ते सारे तो निका अली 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 नारे हैदरी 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 पांजरे सवालक नारे हैदरी। चौथे पुत्र ने हजरत अली ते हजरत अबू तालिब दा जेड़ा चौथा पुत्र है ना उस अल्लाह का शेर रखवाया है। वो किसी आपने सुभान अल्लाह मेरी सजावट ले गई मेरे सिर पे से गलत हर जड़ी कोला रखी रखी पार पे आया ले गए नारे हैदरी उन्हें तो थकावट के ले गई तो फिर अक्कन दी ते नसन दी लोड़ जेड़ी 12 दी रात है, 12 दी रात है। बलियां ने ਤੁਹਾਡੇ नसीब विच आई
چار پتر حضرت ابو طالب دے چارے دین دے بادشاہ چارے حضرت علی پاک دی بھرا نے حضرت ابو طالب دی پتر نے جنہاں نو جعفر تیار آ دے جنہاں دے بازو دین دے واسطے قلم ہوئے تے حضرت علی پریشان ہوئے میرے لالے دے کافراں باواں کپ چھوڑیاں تے سرکار نے کان دے ہاتھ پھیریا فرمایا علی پریشان نہ ہو ہونے فرشتیاں وچ اڑ کے اللہ نے نورانی پر دیتے ہونے مدینے وچ اوپروں لنگ گیا ہونے لنگے نے تے حضرت عقیل مسلم بن عقیل کربلا وچ جڑے پہلے شہید ہوئے نا وہ مسلم دے جڑے ابا جی نے نا انہاں دے ابا جی ابو طالب نے سمجھا کہ انہاں دے ابا جی ابو طالب نے حضرت جڑے نے حضرت جس وقت مدینہ حبشہ اور نجاشی دے دربار گئے نجاشی دے ہجرت کر کے مدینہ شریف وچوں جس لگے پہلی ہجرت حبشہ پہلی ہجرت جنہاں کی تھی نا سورۃ مریم دیاں آیتاں جنہاں پڑھیاں وہ بھی حضرت ابو طالب دے پتر حضرت ابو طالب دے پتر نے اوتھے جسے آپ گئے جا کے اور انہاں آخیا نا ساڈے بندہ سانو دیو اتھے نبی پاک دے جڑا قرآن نازل ہویا پڑھیاں تے او حبشہ اس شاہ نجاشی نے کولا انہاں آخیا تسی جھوٹے ہو یہ کو میں کلا ہے یہ سچ ہے اور اذا آپ مدینہ شریف آگے نہ ہجرت کر گئے تے جس ویلے حضرت عقیل اوتھوں آئے نا تے نبی پاک دے پہلی نظر پئی تے حضرت عقیل نے رقص کیتا سی وجد دی کیفیت ہو گئی کہ اتنا عرصہ جدا رہے ہیں تو مکے وچ بڑیاں تکلیفاں چلیاں نے تے ہن جڑا دوبارہ اپنے ماہی تے نظر پئی نا وجود تے کیفیت طاری ہو گئی وجود تے اسی اسلامی بھائی ہاں میں خود اسلامی دا مبلغ رہا اے میں کیا ہٹ نہیں نہ کتی تھی اے امیر دعوت اسلامی دے سرکار دے محبت دا ورود ہویا ہے تے سمجھ ہی نہیں آئی بھی اسی کے ہو گیا ہے تے جدوں ساڈے دا ورود ہو جائے سانوں بھی سمجھ کوئی نہیں آندی کہ کرم لگے ہیں گل سمجھ آ گئی مولوی سبھی نے بھی میلاد مصطفیٰ ہے اے بھی میلاد مصطفیٰ ہے جدا دل کردا ہے انج میلاد منائے جدا دل کردا انج میلاد منائے تائیں کہ مولوی سبھی امیر المجاہدین صلی اللہ علیہ وسلم کھجاندے نے انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ انج بھی سجن واہ واہ تے انج بھی سجن واہ واہ میلاد فرض ہے اس واسطے نہیں جدا جس طرح دل کردا ہے میں ایک جگہ سے تقریر کی تھی نا ایک مولوی صاحب انہوں نے وارے جو نہ آئی تو وارا ایویں نہیں سڑیدہ کر سمجھی دی ہے ایویں میں نہ مانوں میں نہ مانوں میں نہ مانوں اور سمجھے میں نہ مانوں میں سنی یہ گل ایک سی بندہ منکر وہ کسی دی مننے نہ کسی دی مننے نہ بڑے بڑے مولوی لے آندے جیڑی مولوی دلیل دے وہ چھانڈ کر میں نہ منوں گا جیڑی دلیل دے اس نے میں نہ مانوں وہ بادشاہ پریشان ہو گیا جیڑا بڑے تو بڑا عالم نے ہونا وہ آخدا نہیں ایک بندہ سی چوکا ج بیان والا انہاں آخیا بادشاہ کیڑی ٹینشن ہے انہاں آخیا جیڑی دلیل دے نے میں نہ مندا انہاں نے ٹینشن ہی نہیں اسی منا دتے وہ جڑا ساڈے مولویاں کو نہ مننے انہاں کو من جاتا اس واسطے انہاں دی لوڑ ہوندی ہے بولے سمجھائی غازی کو دین دی بھی لوڑ ہے بس وہ دی بھی لوڑ ہے انہاں کہا میں منا دینا جس لئے جناب انہاں کہا کہ انہوں آپ اس بندے آخیا بھی بادشاہ انہوں آکھنی اپنی اماں بھی بلا کر لیا اپنا ابا بھی بلا کر لیا انہیں اماں بھی بلا لیں دی ابا بھی انہاں کہا بادشاہ ایدی کرسی دواؤ سینٹر ایک پاسا اماں بھال دے ایک پاسا ابا بھال دے اور سامنے بہ گیا بادشاہ کتنے عرصے تک پھٹا دیا بادشاہ آدھا جی گل شروع کرو اس چوک جو بہن والے بندے پتہ کیا کیا اس نے گلاں ٹور ٹار کے نا انہیں کیا یہ تمہاری امی ہے آدھا میں نہ مانوں ایک کو جگہ رٹیا انہیں پھر کہا دور میں یہ تمہارے ڈیڈی ہیں آدھا میں نہ مانوں انہیں کیا بادشاہ سمجھ آئی یا بادشاہ لیا کوڑا لیا لطر شروع ہو گیا جدہ 5-7 بجے نا انہیں کیا بادشاہ معافی دے من استاد آکھیا کہ تو کوئی لفظ آکھی میں نہ مانوں
میں یہ گل نہیں اکل اللہ دیتی یہ سوچیا کرو انہوں سمجھیا کرو مولا سامعین وہ کتاب مسلم شریف کی چکر ہے جب مسلم شریف کی کتاب چکر ہے انہوں نے کہا جی سرکار نے یہ فرمایا ہے میں ہاتھوں کے ساتھ پاؤں کے ساتھ موسیقی کے جو آلات ہیں ان کو ختم کرنے والا بنا کر بھیجا گیا ہوں میری پر فرقی پھری میں سے مسلم پڑھی بخاری پڑھی داؤد پڑھی سیاستہ پڑھیاں میں جناب آخر کتاب منفراد ہوئی کتاب انہیں منفراد ہی تھی یہ پہلے لفظ میں جناب دیکھی تو میں مولوی جی اگوں ہی پڑھو انہوں نے اگوں کے پڑھنے سے کیا پتہ کیا لکھا سی میں پھر ایک موڑا ٹھال لیا میں منو آخر کے بھی شاہ انہیں دبا گیا ایک موڑا ٹھال لیا میں پوچھا کتنی پڑھیا تھا میں 8 پڑھیا میں کہا تو ہی پڑھ کر سکھا دے سانو لوڑ ہی نہیں انہوں نے پڑھیا جو زمانہ جہلیت کے حالات موسیقی تھے شراب پیتے تھے بتوں کے آگے رقص کرتے تھے ان کو مٹانے والا بنا کر بھیجا گیا ہوں مجھے اللہ نے ولیاں نے دربار لے بت گولڈے شریف والے شراب پی کے قوالی سننے سیال شریف والے شراب پی کے سننے اسے شکریلے والے شراب پیتی پتہ لگا شراب پی کے بتاں کے نچنا تے گانا تے وجانا اے ختم کرنے واسطے آئے نے آج میں تو انہوں دسا بننی آلے ہو بلے صغیر پاک و ہند دے اندر ولیاں دے اگر ڈھول کیوں مارنے آ دربارہ دے کیوں آجے وجانے آ اس واسطے جڑے سی نا ہندوستان تے پاکستان کٹھا سی تے ہندو آخدے سی اپنے بتاں دے واجے مارنے سی تے وجانے سی تے مرشدہ کو لا جاندے سی خواجہ صاحب کو نہ منن والے آدھے سی یہ بتاں کے مارنے تے وجدن تے نچنے نا ساڈا بھی دل کرتا سی تواڈے کے وجائیے تے نچیے او دے ہی کھ نہیں سکنے اے بجنے بچے نے انہاں کیا وجہ بجاندے تے اسی تواڈے کے تے مراداں لبدیاں آپ نے فرمایا پھر انہاں دی ضد وچ بچاؤ کوئی سمجھائی انہاں دی تھوڑے جو بولے انہاں دی ضد وچ بچاؤ ڈھول مارنا نہ ثواب ہے تے نہ ہی گناہ ہے پوچھو شاہ جی کی ہے یہ ذوق ہے تھوڑے جو بولے ہو سجنوں کا مک چلی یہ ذوق ہے میں پایا چشتی بننا اے میرا ذوق میں پائی چشتی ٹوپی اے میرا ذوق تساں پائی ہے جناب اے ٹوپی تو ہٹا دو اسی پائی چیکر اے کیا ہے اے میرا ذوق اے تو ہٹا دو کاری ٹوپی ہونا نہ ذوق ورنہ پر لینا انہا نہ ذوق باغ بننا چودری نہ ذوق کیا سمجھا نہیں یہ ذوق ہے اور جدا ذوق بنتا ہے انج محفل کرائے جدا ذوق کرتا ہے کپڑا وسائے شمارے پائے بندے بلائے پاک محمد تے درود پڑھوائے اے بھی میلاد مصطفیٰ ہے میلاد نو اس وچ کیوں کلوز کرتے ہیں ایک بہادر شاہ ظفر سی چاند چڑھ جائے نا پہلی تو لاکھ ہے ایک دیڑا بکرے نہ گوشت دوے دیڑا موٹا گوشت تریے دیڑا مچھلی نہ گوشت ان 12 دے 12 دیڑے بندے آبی جان درود پڑھی جان لنگر کھائی جان آخری گال دے سجنوں آخری ہی گال شاہ عبد الرحیم دے چھولے قبول ہوئے کہ نہ ہوئے بولے نہیں ہو پرانے وقت جو سارے چھولے سنانے ہونے سے چھولے وہ کن جو اسی محفل کیڑا سی تھا مقرر کیڑا سی تھا نا خان بس میلاد نہ جشن کرنے سی جشن ایک باری غریبی آ گئی پتہ لگا جب میلاد کردیاں کسی دے آ جائے تو ٹینشن نہیں لینی میلاد چھڑنا گھر صرف چھولیاں دے آگے چنے رکھے درود و سلام پڑھیا دعا منگی کھاندے پس پہ ماردیاں رات لنگ گئی کہ کدے بڑے چھڑک نال میلاد کردہ ہوندا ساں بڑی خرچہ کردہ ساں تے یا اللہ بھی دیڑا ہونا ہے کہ میرے بلا پیسے ہی نہیں نبی دے میلاد تے خرچ ہی نہ کر سکیا تے صرف چھولی بن سکیا صرف
ਛੋਲੇ ਹੀ ਬਣ ਸਕਿਆ ਸੁੱਤੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਹੋਈ ਸਰਕਾਰ ਦੀ ਲੱਗੀ ਮਹਿਫਲ ਵਿੱਚ 4 ਯਾਰ ਵੀ ਵਿੱਚੇ ਪੰਜਤਨ ਪਾਕ ਹੋਈ ਤੇ ਸਰਕਾਰ ਛੋਲੇ ਖਾਈ ਵੀ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਨਾਲ ਫਰਮਾਈ ਵੀ ਜਾਂਦੇ ਨੇ ਸ਼ਾਹ ਅਬਦੁਲ ਰਹੀਮ ਦੇ ਛੋਲਿਆਂ ਦਾ ਸਵਾਦ ਕਿਤਨਾ ਚੰਗਾ ਹੈ, ਮਜ਼ਾ ਕਿਤਨਾ ਅੱਛਾ ਹੈ। ਸ਼ਾਹ ਅਬਦੁਲ ਰਹੀਮ ਦੇ ਛੋਲੇ ਕਿਤਨੇ ਪਿਆਰੇ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਮੌਲਵੀ ਸਾਮਿਨੋ ਵੀ ਤੇ ਮਿਲਾਦ ਮੁਸਤਫਾ ਹੈ। ਮੌਲਵੀ ਇਸ ਦਾ ਜ਼ੋਰ ਪਤਾ ਕਿਉਂ ਦਿੰਦਾ ਵੀ ਇੰਜ ਹੀ ਹੋਵੇ ਇਹ ਗਰਮ ਹੋਣਾ ਗੱਲ ਆਈ ਹੈ ਤੁਸੀਂ ਆਖਦੇ ਗੱਲ ਆਈ ਹੈ ਵੀ ਇਹ ਸਿਸਟਮ ਮੇਰਾ ਸਦਾ ਠੀਕ ਰਵੇ ਤੇ ਨਾ ਖਾਣਾ ਆਖਦਾ ਜੀ ਉਹਦਾ ਮੇਰਾ ਸਿਸਟਮ ਠੀਕ ਰਵੇ ਭਾਈ ਸਿਸਟਮ ਠੀਕ ਰੱਖੋ ਪਰ ਇਹ ਨਾ ਆਖੋ ਵੀ ਇਹ ਹੀ ਮਿਲਾਦ ਹੈ। ਗੱਲ ਸਮਝ ਆ ਗਈ? ਇਹ ਹੀ ਮਿਲਾਦ ਹੈ, ਨਬੀਆਂ ਦੀ ਯਾਦ ਮਿਲਾਦ ਹੈ ਤੇ ਸਾਡੇ ਨਬੀਆਂ ਦੀ ਯਾਦ ਜਿਹੜਾ ਇਬਾਦਤ ਹੈ, ਸਾਡੇ ਨਬੀ ਦੀ ਯਾਦ ਇਬਾਦਤਾਂ ਦੀ ਜਾਨ ਹੈ, ਉਹ ਫਰਜ਼ ਹੈ ਕਿਉਂਕਿ ਖਾਸ ਹੈ, ਮਖਸੂਸ ਹੈ, ਤਰੀਕਾ ਹੈ। ਮਿਲਾਦ ਫਰਜ਼ ਨਹੀਂ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਸੀ ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਨਬੀਆਂ ਦੀ ਸ਼ਾਨ ਉੱਚੀ, ਜੇ ਉਹਨਾਂ ਨਬੀਆਂ ਦੀ ਯਾਦ ਇਬਾਦਤ ਹੈ, ਫਰਜ਼ ਹੈ ਤੇ ਇਹ ਫਰਜ਼ ਐ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਇਹ ਇਸੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਬੱਚੇ ਕਰਨ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਬੁੱਢੇ ਕਰਨ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਮਰਦ ਕਰਨ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਬੀਬੀਆਂ ਕਰਨ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਮਸਜਿਦ ਬਹਿ ਕੇ ਕਰੋ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਗਲੀ 'ਚ ਕਰੋ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਚੌਕੇ 'ਚ ਕਰੋ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਨਾਰਾ ਮਾਰੋ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਰੋਜ਼ਾ ਰੱਖੋ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਖੀਰ ਖਾਓ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਖੀਰ ਖਵਾਓ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਢੋਲ ਵਜਾਓ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਮਹਿਫਲ ਕਰਾਓ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, ਕਵਾਲੀ ਕਰਾਓ ਤਾਂ ਵੀ ਜਾਇਜ਼, सब जायज है। अल्लाह पाक समझने दी अमल की तौफीक अता फरमाए। यार जिंदा सोबत बाकी वमा अलैया इल्लल बलाग।